اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز الجزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادبار انتہائی واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی عزیز القدر حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع سلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آردیسی علاقہ ماڑی چکوکا تحصیل منچن آباد ضلع بہاول نگر دے اندر انعقاد پذیر انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دے تمام بانیان دا خصوصاً برادر مکرم و محترم جناب ڈاکٹر طالب حسین صاحب جناب محفوظ احمد راجہ محمد اکرام خادم حسین محمد مقصود شبیر حسین معین حسین اور جناب محمد شوکت صاحب جنہانی اس محفل مبارکہ دے تمام فرمایا منو اور آپ بابنو نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا دعا ہے کہ اللہ رب العزت و سراد صدقہ جس رات اس بھون حضور اپنی مادی گودی تشریف لکی آئے اللہ میری اور آپ باب دی آج دی رات قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے نوجوان نے بڑے سونے جے طریقے اندر نال میں نواکے جی نا شریف جو دو شعر سنا دیو محمد مرسلین ساکب کہتے دو شعر سنا دیو مرسلین نا بھی بڑا پیارا ہے اور دے نا شریف دے واسطے کہن دا انداز بڑا پیارا ہے کہ میں نے ضرور سناؤ میرے بیٹے دا نام بھی مرسلین ہے تو میں دو شعر سنا دینا بھائی پہلے نا شریف دے پھر انشاءاللہ تقریر دا آغاز کرنے دنیا تے زمانے دے دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے مل کے سارے پڑھئے دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے دنیا تے زمانے دے دنیا تے زمانے دے دلدار بتھیرے سرکار دی سو سانو سرکار بتھیرے نے سرکار دی سو سانو سرکار بتھیرے نے دنیا تے زمانے دے مسجد نبوی دا مینار نرالا اونج مسجد نبوی دا مینار نرالا اس دنیا تے اٹھ بھائیں مینار بتھیرے نے اس دنیا تے اٹھ بھائیں مینار بتھیرے نے سرکار دی سو سانو اور ایک تو ہی نہیں ناصر
سرکار دا دیوانہ ایک تو ہی نہیں ناصر سرکار دا دیوانہ ایک تو ہی نہیں ناصر سرکار دا دیوانہ تیرے جے زمانے پہ تیرے جے زمانے پہ میں خار بتیرے تیرے جے زمانے پہ میں خار بتیرے سرکار دی سو سانو سرکار بتھیرے نے دنیا تے زمانے دے دلدار بتھیرے نے سرکار دی سو سانو سرکار بتھیرے اج دی اس محفل مبارکہ دے حسین انعقاد تے میں ڈاکٹر طالب حسین صاحب اور انہاں دی دیگر تمام انتظامیہ انہاں نوں مبارکباد پیش کرنا برادرم جناب عبدالجبار صاحب جناب تمام معززین علاقہ چکوکا برادران بھی تشریف فرمائیں میں انہاں نوں بھی خوش آمدید کہنا سردی دے شدید موسم دے اندر تسی پاک پتن شریف ماڑی چکوکا والے تحصیل منچن آباد ضلع بہاول نگر اکاڑا دیپال پور دیگر تمام عضلاتوں آپ احباب جوک در جوک تشریف لکے آئے جناب برادر محمد ریاض صاحب شاہ صاحب قبلہ ہر محفل چ دور دراز دے لاہور تک علاقے چ جاندے نے یہ بچیاں نوں بھی نال لے کے تساں دیکھ دیو ہر محفل چ اللہ کریم انہاں بچیاں دا دے والدین دا ذوق ہمیشہ سلامت رکھے رسول عربی صلی اللہ علیہ وسلم دا صدقہ اللہ انہاں بچیاں نوں اور سارے نوجوان والے نوں حضور دے عشق دی دولت لازوال نصیب فرمائے منشا یہی ہے سلسلہ کیلو کال کی ہوتی رہے ثنا تیرے حسن و جمال کی اسی سارے اپنے محبوب دا ذکر کرنا ہے توجہ ہے جی اسی سارے اپنے محبوب دا ذکر کرنا ہے اور محبوب اے بچے بھائی ہر محفل چ میرے نال پیار اس طرح کر دینے میں منع کیتا ہے اور وہ کہہ رہے سن کہ جے تسا منع کرو گے تے اسی محفل چونا چھوڑ دیواں گے یہ نہ دے پیارے نہ دے والے صاحب دا تو میں کہ جی تسا ضرور آؤ جس طرح تہاڈا دل کرے اس طرح محبت دا اظہار کریا کرو اللہ کریم انہاں بچوں نوں لمبی زندگی اور دین متین دا عالم اور حافظ قرآن بھی بنائے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے عشق دی دولت بھی نصیب فرمائے محبوب دا ذکر کرنے واسطے محبت دی ضرورت ہوتی ہے دلیل دی ضرورت نہیں ہوتی اگر کوئی محبوب دا ذکر سن کے کہے کہ کتھے لکھے ہے تو انہوں کہا جاوے گا کہ محبوب دا ذکر کرنے واسطے دلیل دی ضرورت نہیں ہوتی محبت دی ضرورت ہوتی ہے میاں محمد بخش رحمت اللہ علیہ نے فرمایا کہ جو کسے دا عاشق ہوئے گل اسے دی کردہ سو مکر بہانے پاکے مرنے او دے مردہ من احب شیئن اکثر ذکر ہو جن نال پیار ہوئے جی کردہ دا کثرت نال ذکر کیتا جاوے اسی اس محبوب دے ذکر واسطے اکٹھیاں کہ اللہ کریم نے فرمایا ورفعنا لک ذکرک فرمایا محبوب ایسا تہاڈے ذکر نو تہاڈے واسطے بلند فرما دیتا کتنا بلند فرمایا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا جبریل جب میرے مالک نے پوچھ کیا کہ مولا تو میرے ذکر نو کتنا بلند فرمائے
تو رب تعالیٰ نے ارشاد فرمایا، حضرت علامہ قاضی عیاض مالکی رحمت اللہ علیہ نے شفا شریف کے اندر اس حدیث پاک نے نقل فرمایا کہ اللہ کریم نے حدیث قدسی کے اندر ارشاد فرمایا، اذا ذکرت ذکرت معی، فرمایا محبوب اسا تو ہاڑے ذکر نو اتنا بلند فرمایا کہ جتھے نہ خدا دا ذکر ہوئے گا نال مصطفیٰ دا بھی ذکر ہوئے گا۔ اتاؤں علماء والا ترجمہ ہے، مگر صوفیاء نے اس تو اگلی بات فرمائی۔ صوفیاء فرماتے ہیں کہ اذا ذکرت ذکرت معی کہہ کے رب فرما رہے کہ محبوب میں خدا بھی اپنا ذکر وہی پسند کرانگا جڑا تیرے ذکر دے نال کیتا جاوے گا۔ تائیوں تے صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین جو بھی ذکر خدا کر دینے نال ذکر مصطفیٰ ضرور کر دینے۔ غزوہ تبوک دے موقع تے جد رسول عربی صلی اللہ علیہ وسلم نے حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا کہ سارا سامان لکے آئیو تے گھر کی چھوڑ کے آئیو۔ تو سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی، یا رسول اللہ میں گھر میں اللہ تے ادھر رسول چھوڑ کے آئیو۔ اور جدو نبی کریم علیہ السلام صحابہ کے بعد نہ کوئی سوال کر دینے کہ صحابہ کے بعد ایگو جواب دے دینے کہ اللہ و رسولہ اعلم، اللہ جانے تو ادھر رسول جانے۔ یعنی کہ صحابہ کے بعد رضوان اللہ علیہ مجمعین صرف خدا دا ذکر نہیں کر دے، نال مصطفیٰ دا ذکر ضرور کر دے۔ اسی ذکر خدا اور ذکر مصطفیٰ کرنے واسطے آیا۔ ایو ساڑیاں زندگیاں دا سرمایہ تے ساڑا سرمایہ حیات ہے۔ گرامی قدر حضرات، آج ڈاکٹر صاحب نے کہہ رہے ہیں کہ اسا موت دا ذکر اور ذکر آخرت سننا ہے۔ انداز بیان کرچے بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اتنا سفر کر کے دور نزدیک تو بزرگ اور نوجوان تشریف لکے آئیو۔ ان محافل دے آمدہ کوئی مقصد ہے، وہ مقصد ہی ہے کہ اسی جدو محفلی چو واپس جا کے اپنی چار پائی تے لٹی گئے تے اپنے دل چو جھاتی مار کے وکھئے میں کدھر خالی تے نہیں آیا۔ اور اگر تو ہاڑے سینے آن دے اندر نبی کریم علیہ السلام دے عشق دی شمع مزید فروزہ ہو گئی، اور اگر تو ہاڑے سینے آن دے اندر خوف خدا تے خوف آخرت اور موت دا خوف، موت دی یاد پیدا ہو چکی ہے، پھر سمجھو کہ محفل کران والے ہیں دے آپ تے ساڑھے سارے ہیں دے آمن والے ہیں دے مقصد پورا ہو گیا۔ ان محافل دے اندر نبی کریم علیہ السلام دے ذکر خیر دے نال نال اسی کچھ اصلاحی گفتگو بھی کرنے ہیں تاکہ ذکر رسول صلی اللہ علیہ وسلم سن کے ایمان تازہ ہو جائے، اور اصلاحی گفتگو دے نال نوجوانوں کچھ آخرت دی فکر، کچھ عمل صالحہ دی فکر بھی ہو جائے، ساڑھی زندگی دا کو پہلو درست ہو جائے۔ میں انہاں دے عنوان دے مطابق قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا، وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ۔ ارشاد فرمایا کہ دنیا دی زندگی نہیں مگر ایک کھیل اور تماشا ہے۔ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ۔ فرمایا اے انسان تیری اصل زندگی آخرت دی زندگی ہے۔ لو کانوا یعلمون، کاش کہ انسان تو سمجھ جاوے، انسان نو بناون والے تو بہتر انسان نو کوئی نہیں سمجھ سکتا۔ وہ خلاق عظیم جن ساری کائنات نو بنائے، اس رب تو بہتر اس دنیا دی حقیقت نو کون جان سکتا ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اگر اللہ دی نگاہ قدرت دے اندر اس دنیا دی اگر تھوڑی جی بھی حقیقت ہو دی تے رب اپنے دشمنانو یعنی کفار نو اس دنیا کے پانی دا گھنٹ بھی نہ پیون دے دا، مگر اللہ کریم نے اس دنیا دے اندر کفار نو دنیا دیا عزتہ بھی عطا کی دیا، دولتہ بھی عطا کی دیا، کوٹھیاں کارا سب کچھ عطا کیتا، کیونکہ اللہ دسنا چاہتا ہے کہ اگر میں دنیا نال پیار ہوندا تے میں اپنے دشمنانو یہ دنیا داری نہ دیتا، مگر صوفیاء فرماتے ہیں کہ اللہ تعالیٰ نے دنیا دی دولت، دنیا دی جاہ و حشمت دنیا دارانو دے کے ایمان والے نو غریب اس واسطے رکھیا کہ اے ایمان والے فکر نہ کری، اصل چ دنیا تیرے قابل ہی نہیں، تیرے رب نے اس واسطے تینوں دتی نہیں۔
کہ دنیا ایمان والے دے قابل ہی نہیں۔ نبی کریم علیہ السلام صحابہ کے بار دے نال گزر رہے تھے، آپ نے ویکھیا ایک بکری دا بچہ، بھیڑ دا بچہ مردہ حالت دے اندر دے کان بھی کٹے ہوئے نے۔ بکری دے مردہ بچے دے قریب کھڑے ہو کے نبی کریم نے فرمایا صحابہ ہے کوئی جڑا انہوں خرید لوے۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ بکری دا بچہ تے مردہ، اور صرف مردہ ہی نہیں ہے بھی عیب والا کہ دے کان بھی کٹے ہوئے نے۔ یا رسول اللہ انہوں تے کوئی بے وقوف نہیں خریدے گا۔ نبی کریم علیہ السلام نے صحابہ نے فرمایا صحابہ جڑا دنیا دے اتے اس مردہ بکری دے بچے نو کان کٹے ہوئے نو خرید لوے او بے وقوف ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا رب دی قدرت دی نگاہ دے اندر اس ساری دنیا دی قدر اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں۔ او کتنا بے وقوف ہے جڑا دین نو دے کے اس دنیا نو خرید لوے، جڑا دین دے بدلے دنیا دا سودا کر لوے او کتنا بے وقوف ہے۔ اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت کھول کھول کے واضح طور تے انسان دے سامنے رکھ دیتی۔ رب نے فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ اللہ کریم نے ارشاد فرمایا کہ دنیا دی زندگی کھیلتے تماشا ہے۔ ایک ڈگڈگی بجان والا اگر کسی کھلے میدان چ آ کے تھوڑی دیر تماشا کا نواز پہ بیٹھ جاوے، کوئی مداری بیٹھ جاوے، اس ویران سے بنجر میدان دے اندر اچانک میلہ لگ جاتے، لوگ اکٹھے ہو جاتے، مداری ویکھ رہے، تماشا دیکھ رہے۔ جدو تماشا بکھاون والا مداری اپنا تماشا اٹھا کے چلا جاوے، وہ تماشا پھر ختم ہو جاتا اور رونقاں ختم ہو جاتی، لوگ اپنے اپنے گھراں نو چلے جاندے، وہ ویران جگہ پھر ویران ہو جاتی۔ اللہ بھی فرماندا کہ یہ دنیا ان سمجھ میں ایک کھیلتے تماشا ہے، تھوڑی دیر دی ایتھے ایک کھیلتے تماشا اللہ نو ویکھ کے کدھر اس دنیا دی حقیقت نو بھول نہ جاویں۔ اللہ فرماندا کدھر اس کھیلتے تماشے چ کدھر اپنا دل نہ لگا لویں۔ اللہ فرماندا وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ، تیری اصل زندگی آخرت دی زندگی ہے۔ 50 60 100 سال دی زندگی دے بعد یہ دنیا تیرے واسطے ختم ہے، وہ زندگی جڑی کدے ختم ہی نہیں ہوئے گی۔ اللہ فرماندا تیرا اصل دیس تے ہوئے، ایتھے تے تو پردیس کمائی کرنا آیا ہے۔ توجہ ہے جی، آج میرا موضوع دوسریاں تقریر نالوں بہت مختلف ہے۔ تو لچھے دار تقریر سن دے رہندے ہو، مینوں بھی بڑی آندیاں نے۔ اج ڈاکٹر صاحب نے جڑا مینوں عنوان دیتا ہے میں کوشش کرنی میں ان تواڈے سینے دی تختی تے اج لکھ کے دے جاواں، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ نوجوانوں بھیجا ہوئے نا سعودی عربیہ امریکہ، لکھ روپیہ لگا کے تے نوجوان اتھے جا کے سو کے آ جاوے، کم کاج بھی نہ کرے تے گھر پیسے بھی نہ بھیجے۔ 2-4 سال دے بعد باپ خود ہی کہندا بیٹا جی اتھے بھی اس طرح رہنا تو اپنے دیس واپس آ جا۔ اللہ بھی فرماندا بندیا اس دنیا نو کدھر اپنا دیس نہ سمجھ لویں، ایتھے آیا کمائی کرن، ایتا پردیس تیرا اصل دیس تا اوے، اصل دیس تا اوے۔ ایتھے آ کے کدھر دنیا تے دل نہ لگا لویں، ایتھے کمائی کر کے اتھے بھیجدا رہے، جدو مڑ میں واپس اپنے دیس جاویں گا پھر اتھوں دی زندگی سوکھی گزر جاوے گی۔ تے جے ایتھے سو کے چلا گیا، ایتھے دن ضائع کر کے چلا گیا، جدو اپنے دیس جاویں گا پھر شرمندگی اٹھانی پوے گی۔ میرا دل کردہ میں پہلے پڑھا قرآن تے پھر پڑھا پیر باہود کلام۔ اچھا بولو گے سبحان اللہ۔ میں نے پتہ ہے سردی بڑی ہے، دنوں بھی تو سا سنے ہون بھی تو سی تشریف فرماؤ، سفر بھی کر کے آئے ہو، مگر تمہاری سبحان اللہ نے میری تھکاوٹ اتار نہیں ہے۔ اپنا تے ڈال دے دا ہاتھ چک کے بولو سبحان اللہ۔ ماڑی چکو کا تے منچن آباد تحصیل دیاں فضاواں تے ہواواں اگلے سال تک تہاڈی سبحان اللہ دی آواز نہ گونج دیاں رہن، انج بولو سبحان اللہ۔ کوشش کو ہور کرو۔ ڈاکٹر صاحب نے کہنا کہ بھائی جب باہر دی محفل تے بڑی سبحان اللہ کران دیو، میری محفل تے نہیں ہوندی۔ یہ علماء میرے تو نہیں برداشت ہونا بھائی، تسا سارے رل کے بولو سبحان اللہ۔
حاج دیاں درخواستاں بینک چ جمع ہو رہی ہیں، میرا خیال ہے شاید قرآن دادی ہو گئی ہے یا ہون والی ہے، تو میں دعا کرنا یا اللہ جڑا سارے تو اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے، سنے اسٹیج والے جڑا ہاتھ چوکے اس تو اچھا بولے وہ آج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے تے مولا تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نو اج جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ ماشاءاللہ ہن کام ایتھے کی رکھیا جی۔ اللہ کریم نے رجا فرمایا یا ایھا الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون۔ پروردگار نے فرمایا ایمان والو تو ہٹا مال تے تو آنڈی اولاد کدرے تو آنڈو اللہ تے ذکر تو غافل نہ کر دے وے، کدرے اپنی اولاد اپنے مال پیچھے لگی کے اپنے مالک دیا تے ذکر نو بھولنا جاویں۔ عرض کی دیا اللہ جے کوئی اس طرح کر لوے اللہ دیا تو اپنے مال تے اولاد دی وجہ تو غافل ہو جائے۔ اللہ فرمایا وَمَن يَفْعَلْ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْخَاسِرُونَ۔ اللہ نے فرمایا جڑا انج کرے گھاٹے دا سودا بیا کر دائے اوہی گھاٹے جے جڑا یہ سامن کلیلہ والا سودا بیا کر دائے۔ اللہ نے انسانوں جو جوڑ کے فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ لَوْ كَانُوا يَعْلَمُونَ۔ اللہ نے فرمایا کہ جرے دنیا دی زندگی نو ایک کھیلتے تماشے نو اپنی اصل زندگی نہ سمجھ، اللہ فرماندہ تیری آخرت دی زندگی اصل زندگی ہے۔ حضرت پیر بہو نے دا ترجمہ فرمایا کہ آپ فرماتے نے عدیلان اس دنیا تے پوری دنیا دارا جنہ را مالک دے اے خرچ نہ کی تھی اولین غضب دیا مارا پیواں کھولوں اے پتر کو ہاوے پٹھ دنیا مکارا جنہ ترک دنیا دی ایکی دی کامل باہو او یو لہسن باغ بہارا۔ پیر باہوے تینو کیویں فکر آخرت دے رہے فرما دینے ادھی لعنت دنیا ہوتے تے پوری دنیا دارا ہو کشتی پانی دے اوپر روے تے چل دیئے تے جے پانی کشتی دے ویچ آ جائے تے پانی کشتی نو ڈبو دے دے۔ اللہ بھی فرماتا بندیا دنیا نو انج استعمال کر کہ کشتی دی طرح دنیا دے اوپر پانی دے اوپر رویں یہ دنیا تیرے ویچ آ گئی۔ بولو جے دنیا تیرے اندر آ گئی تے دنیا دار بن گئے پھر دنیا آپ بھی ڈوب جائے گی تینوں بھی ڈبو دے گی۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کو 12,000 بکریاں سن۔ کتنیاں؟ 12,000 بکریاں اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام کو آپ نے 12,000 بکریاں دی حفاظت واسطے 1,000 کتا رکھے تے ہر کتے دے گلے چ آپ نے 1,000 مسکال سونے دا ہار پائے۔ 1000 کتا تے ہر کتے دے گلے چ 1,000 مسکال سونے دا ہار ہے۔ کسی عرض کی سونے دا ہار تے کتے دے گلے وچ سونا نبی دا جواب حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے فرمائے اے دنیا دا مال جتھے سونا لگ دے میں اتھے ہی رکھی
سنی ماں دا پتر بولے سبحان اللہ. میں نے معلوم ہے کہ انہاں گلاں تے سبحان اللہ بڑی اوکھی نکل دی ہے. مگر کوشش کراں گا کہ اس موضوع میں آپ احباب دے سینے چ اتار کے جاواں. اللہ والے فرماتے ہیں دنیا چینج رہا دنیا میں ہوں دنیا کا طلبگار نہیں ہوں. دنیا میں ہوں دنیا کا طلبگار نہیں ہوں. بازار سے گزرا ہوں خریدار نہیں ہوں. بازار سے گزرا ہوں خریدار نہیں ہوں. بازار سے گزرا ہوں خریدار نہیں ہوں. اللہ والے فرماتے ہیں دنیا چ انج رہ کے بس بازار سے گزرا ہوں خریدار نہیں ہوں. دنیا چو گزر مگر خریدار نہ بن دنیا دا. نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اگر رب نو دنیا نہ پیار ہوندا تے رب اپنے دشمنانوں ایک پانی دا گھٹ بھی دنیا تے پی نہ دیتا. بھئی جڑی چیز نال پیار ہوئے وہ دشمن نو تے نہیں نہ دے دی. بولیا جے اللہ نے دنیا داری تے دنیا اپنے دشمنہ تے کفار نو دے کے دسیا کہ اے ایمان والے منو تے دنیا نال پیار ہی کوئی نہیں. منو تے دنیا نال پیار نہیں. نبی کریم علیہ السلام دی بارگاہ چ عربی تے پنڈو آیا تے عرض کیتی یا رسول اللہ منو کو وظیفہ دسو کہ اللہ میرے نال پیار کرے. اللہ میرے نال پیار کرے. نبی کریم علیہ السلام نے فرمایا دنیا تے دنیا داری نو چھوڑ دے رب پیار کرے گا. دنیا تے دنیا داری نو چھوڑ دے. گرامی قدر حضرات حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا پوتا جنہ دا نام حضرت سالم بن عبداللہ بن عمر فاروق رضی اللہ تعالی عنہ صحابی رسول دا پوترا صحابی رسول دا پتر امام التابعین حضرت سالم بن عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ طواف کعبہ پہ کر دیتے وقت دا خلیفہ تے شہزادہ حشام بن عبد الملک وہ بھی طواف کعبہ پہ کرے تے طواف کر دیا کسی حشام بن عبد الملک نو اکھیا کہ جڑا تیرے اگے اگے فقیر تے درویش پہ طواف کر دیں نا تو بھی شہزادہ ہے تے اے بھی شہزادہ ہے. حشام بن عبد الملک نے آکھیا کہ میں تے وقت دے خلیفہ دا پتر آواں. اے کون ہے؟ انہیں آکھیا اے او حشام بن عبد الملک اے او شہزادہ ہی. ادھا دادا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ 22 لکھ مربع میل دا کلہ وارث. آج کوئی 2 4 5 10 مربعوں دا مالک 22 لکھ مربع میل دا کلہ وارث. حشام بن عبد الملک نو خیال آیا کہ اے بھی شہزادہ عمر فاروق دا پوتا تے ماں بھی شہزادہ تے ایدی تے درویشہ والی حالت تے قریب ہو کے نا تے طواف کردہ کہنے لگا جی تسی حضرت عمر فاروق دے پوتے ہو تے تو ہاڑی حالت ہوئے کہ میں نے لگ دے تے جی اجازت ہوئے تے کوئی سوال ہوئے تے میں نے دسو میں پورا کر دے وہاں کو دنیا دی دولت کو مال کچھ چاہیدہ ہوئے. فقیر نے اس طرح کر کے ویخ کے نا تو دا مان ہی توڑ کے رکھ دیتا. حضرت عمر فاروق دے پوتے نے ایک واری دے والتے ایک واری کعبے وال ویکھ کے فرما دے نے ظالمہ کھڑا خدا دے ویڑے تے منگاں تیرے کولوں ایڈا گھاٹے دا سودا کرا خدا دے ویڑے چ کھلو کے تیتھوں منگاں. وقت دا شہزادہ شرمندہ ہو گیا جدو طواف کعبہ کر کے باہر آئے نا تے حشام بن عبد الملک کہنے لگا کہ حضور چلو ہون تے رب دے بیڑے چو باہر آگیا کعبے چو باہر آگیا ہونی کچھ مانگ لو. حضرت سالم بن عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا یہ تو ضروری دینا دے 10 دنیا مانگا کہ آخرت مانگا.
دس دنیا منگا کہ آخرت منگا؟ او وقت دا شہزادہ کہنے لگا جی آخرت دا تے اپنا بھی نہیں پتا، میں تے دنیا دے سکنا دنیا ہی منگ لاؤ۔ حضرت سالم بن عبداللہ بن عمر نے فرمایا تو دنیا دار ہے، میں تیرے کولوں دنیا کی منگا؟ دنیا تے میں خود ہی دنیا بنانے والے کولوں بھی نہیں منگی، پھر میں تیرے کولوں کی میں منگ لاؤں؟ حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ دا ترجمہ فرمایا کہ آپ فرما دینے اے دنیا سے تی تے آخر سے تی خود حضرت فرماوے۔ اولین دیوالی نے رجاء فرمایا الدنیا مزرعۃ الآخرہ، فرمایا یہ دنیا آخرت دی کھیتی ہے۔ میاں صاحب دا ترجمہ فرما رہے فرما دینے اے دنیا کھیتی تے آخر سے تی خود حضرت فرماوے۔ جیسا اس وچ بیجے کوئی ویسا ہی پھل پاوے۔ ذمہ دار بیٹھے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے تے بندہ لیمو دا درخت بیج کے آکھے نو سیب لگ جاون کدے ہو سکتے؟ ایتے میاں صاحب فرما رہے نے میرے نبی دے فرمان دا خلاصہ کیتا تے آپ ارشاد فرما دینے دنیا کھیتی آخر سیتی خود حضرت فرماوے، جیسا اس وچ بیجے کوئی ویسا ہی پھل پاوے۔ جو بیج بیجے گا اوہی قیامت نو تو کٹ لینا۔ اور میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اس دنیا دی کھیتی چ بیجنا کیے۔ عارف گری رحمت اللہ علیہ فرما دینے بیج صدق دا، بیج صدق دا اے بہتا پاوی چنگی کری بے آئی برا نہ بیجی، برا نہ بیجی تے برا نہ بیجی بھائی۔ اج دنیا نال پیار کیتا جا رہا، اج دو دنی چار کیتے جا رہے، دل کر دے میری دولت زیادہ ہو جائے۔ ایسی انسان دے سینے دے اندر دنیا دے مال دی ہوا سے آ گئی، جدہ دل کر دے میرے کل لکھ دو لکھ ہو جائے۔ ہر انسان دی تمنا میرے کل دنیا دا مال کٹھا ہو جائے۔ اج اسیم ہونے والے مومن تے مسلمان اس قدر دنیا دار ہو گیا کہ نبی کریم نے فرمایا میرے بعد مینوں خبر ہے تسا میرے بعد مشرک تے نہیں ہونا، تسا میرے بعد شرک تے نہیں کرنا، پر مینوں خوف ہے تسا میرے بعد دنیا دار بن جانا ہے۔ پر جتنی بھی دنیا دی مال تے دولت کٹھی کر لائے، نوجواناں جڑے ویلے آخری ویلا ہوندی اس ویلے دنیا نبضاں پھڑیاں رہ جاندیاں نے، اس ویلے ڈاکٹر بھی آ جاندے، حکیم بھی آ جاندے، اس ویلے ماں بھی کھڑی رہ جاندی، اس ویلے باپ تے بہناں تے بھائی بھی آ جاندے، ڈاکٹر نبضاں پھڑیاں رہ جاندے، حکیم بھی اس ویلے سر پھیر کے آ
آخ دینے میں کچھ نہیں کر سکتا اس ویلے جدو رشتہ دار بچا بلیاں آ جاندے نے انسان دیاں کیاں کھلیاں رہ جاندیاں کدے ماں وال ویکھ دے کدے باپ وال ویکھ دے کدے یاراں بیلیاں ڈاکٹراں حکیماں وال ویکھ دے اج کوئی بچا لے اج کوئی جاندی دیوار بچا لے میرے آقا نے فرمایا مرن والا انجی ہوندا ہے جویں پانی چ ڈبن والا ہوندا ہے فرمایا جویں ڈبن والا ہاتھ مار دے کوئی چیز ہاتھ چ آ جائے میں بچ جاواں فرمایا مرن والا بھی میں ڈبن والے دی طرح ویکھدا ہے اج کوئی بچا لے اج کوئی بچا لے اج مینوں کوئی بچا لے پرمیاں دا فرماندے نے پہلی پہلی ہر کوئی آنکھے کہ میں بھی آنکھاں بیلی اس ویلے دا کوئی نہیں بیلی جدوں جاسی جان اکیلی نوجواناں نبضاں پھڑیاں رہ جاندیاں جدوں روح پرواز کر دیئے اس ویلے سارے دیاں چیخاں نکل جاندیاں اس ویلے سارے روندے رہ جاندے نے صوفیاء فرماندے نے انسان جدوں دنیا دے آیا سے تو روندا سے سارے ہس دے سن عمل انج دے کما کے جاویں جاندی وار دنیا روندی ہوے تو ہسدا لگا جاویں جدوں روح پرواز کر جاندی اپنے بھی روندے بیگانے بھی روندے نے نوجوانوں تھوڑی دیر رون تو بعد پھر تیرے ہاتھ دی انگوٹھی بھی اتار لیندے نے تیری گھڑی بھی اتار لیندے نے تیرا لباس بھی اتار لیندے نے پھر پھٹے تے لٹاؤں کے تینوں غسل دے کے سفید رنگ دا لٹھے دا لباس پہناؤں کے تینوں قبر مل لین کے جا کے امتظام کیتا جاندہ تینوں کندیاں تے اٹھاؤں کے کلمہ شہادت پڑھ دے جا رہے جدو قبر جے رکھاں دا بیلایا آ جاندہ پھر کوئی کہندہ ہے یار بڑا چنگا بندہ سی کوئی کہندہ پتر بڑا چنگا سی کوئی کہندہ باپ بڑا چنگا سی کوئی کہندہ لوگوں نال بڑا چنگا سلوک کرنا والا سی جدو قبر دے اندر رکھ دیں دینے جنہوں تیرے نا پودا پیار ہوندہ ہے او مٹھی مٹی دی بھر کے سارے تو پہلے پا دیں دے جنہوں جنہ پیار ہوئے مٹی بھی ہونی زیادہ قبر دے باندھا ہے جدو قبر بنا لیں دینے پھر دعا کر کے ہاتھ جان کے ٹر پہ دینے تے کہندے نے لا بلیا ہن اگے تیرے عمال اسی ٹر چلے اسی چلے اگے تو تے تیرے عمال میاں دا فرما دینے لپی بکی مٹی پاکے تے کر دے ڈھیر او چیرا پڑھ درود گھرانوں آندے تے مڑ نہیں پاؤندے پھیرا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری بڑے بڑے قبرستان جا کے ویکھ لے جا قبرستان دا کدے کا چکر لگا کے آ تے ویکھ وہ جڑے کہندے سن نا کہ ساڈے باج دنیا چلنی نہیں وہ جڑے محفلان دی رونق تے محفلان دی جان ہوندے سن اج قبرستان اونا نل بھرے پڑے اج کوئی حال پوچھن والا ہی نہیں پاک پتن دا لڑا زہد الانبیاء امام چشتیاں حضور خواجہ خواجگاں حضرت خواجہ بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ گزر رہے ریگستان دے بچو تھے آپ دے نال سکھاں دا بابا گرو نانک وہ بھی گزر رہا اچانک میں کیا کہ اس ریگستان دے اندر ایک انسانی کھوپڑی اس انسانی کھوپڑی دی اکھیاں دے وچ پرندے چنجا پہ مار دے
وہ قریب بیٹھ کے نا تے پاک پتن دا دولا تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ زارو کی تار رون لگ پہ بابا گرو نانک سکھان دے گرو نے عرض کی تھی بابا جی رون دے کیوں آپ نے فرمایا پتہ یہ کھوپڑی کھلی حضور نہیں پتا آپ نے فرمایا ایک وقت جدو زندہ سی تے ایک بہت بڑے بادشاہ دی بیٹی سی شہزادی سی ایک دن ایدی نوکرانی ایدی اکھے چو سرما ڈال رہی تے اکھ چب گئی انہیں اپنے باپ بادشاہ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی تے آپ نے رو کے ارشاد فرمایا کہ اکھ چب گئی تے انہیں نوکرانی مروا دیتی رونا اس گلواں آج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا ہی کوئی نہیں آج اکھ وچ پرندے چنجا مار دینے کوئی موڑن والا ہی نہیں کیڑے مان تے دنیا دے ہوتے سینے پھلا کے چل دے اس بات تکبر تے غرور ہے جا کے قبرستان چ ویکھ تیرے نالو لکھاں سونے اوتھے لیٹے ہوئے نہیں اج انہاں دا حال پوچھن والا ہی کوئی نہیں اج جا کے انہاں کو پوچھدا نہیں تو ہاڈا حال کی عارف اند سلطان حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ نے ادھر رنگ پیش فرمایا آپ ہی رجاء فرماتے نے حسن دیکھے رون لے ہوئی اینو دیتا کسے دلا سا عمر بندے دی انج بیانی جویں پانی بچ پتا صاحب سوڑی سامی بچ گسی تنے جتھے پرت نہ سکے پاسا مالک دیتھوں لکھا مگسی رتی گھٹنا ماشا مالک تیتھو لکھا مگسی پیر باہو فرماتے نے حسن دے کے رون لے ہوئی تینو دیتا کہ میں کس دلاسا ہوں عمر بندے دی انج بہانی جی میں پانی ویچ پتا سا ہوں اے چینی جی میں مکس کر دے نا پانی ویچ تے پتا چل دے کدوں مکس ہو گئی میرے باپ بھی فرماتے ہیں بس تیری زندگی بھی انج گھل رہی ہے انسان جی میں چینی گھل جاتی تو انہوں خبر ہی نہیں فرماتے ہیں سوڑی سامی وچ گسیٹن قبر بنا کے جدو سامی بنائی جاندی انسان نو وچ رکھیا جاندہ اتنی ساری جگہ وچ فرماتے ہیں جتھے پرت نہ سکے پاسا ہو اتھے تو سائیڈ بھی چینج نہیں کر سکے گا پھر اتھے ہونا کہ یہ ایک کوئی کم ہونا مالک تیتھو لکھا مانگسی پھر اتھے تینو عمل پوچھے جانے لے لیا بھائی کی خریداری کر کے لے کے آئے ہیں دنیا میں چوری نوجوانوں اس دنیا دی زندگی تے اللہ کریم نے بھیجیا کوئی کمائی کا نواستے میری آج دی گفتگو خاص طور تے نوجوانہ دے نالے کدے کدے دریا یا نہر دے کنارے جا کے بیٹھیا کرو تو جڑا پانی گزر دا نا انہوں بیکھیا کرو جڑا پانی ایک بار پلان دے نیچے تو گزر جاندہ مڑ کدے واپس نہیں آیا دریائے ستلج دے کنارے تے بیٹھے اور جڑا پانی ایک بار پل دے نیچے تو گزر جا کدے مڑ واپس آیا بس اس طرح اپنی زندگی نو تصور کریا کر تیری زندگی دا جڑا لمحہ گزرے انہوں مڑ کدے واپس نہیں آنا انہوں کدھر دنیا دے گناہوں میں شمار نہ کر لگو وہ جڑا تیری زندگی دا کو لمحہ گزر رہے نا انہوں خدا یا مصطفیٰ دی یادیں چو گزار دے ہوئی گرامی قدر حضرات صوفیات علماء سانو اللہ والے نے بڑی آسانی نالے سارا کچھ سمجھ آئے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور چکر نوجوان تے بڑا عبادت گزار تے 5 وقتہ نمازی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے نماز پڑھ رہے
اللہ نے باطن دا حسن تے دیتا تے رب نے ظاہر دا حسن بھی عطا کیا. ایک دن نماز پڑھ کے جا رہا تے راہ وچ ایک حسین و جمیل عورت دا مکان ہے. اس حسین و جمیل عورت نے جب اس حسین نوجوان نو دیکھا تے دل دے بیٹھ. ایک دن نوجوان گزر رہا, اس عورت نے آواز دے کے تے گھر بلایا تے کہنے لگی منو ذرا کم میں نوکرانی نو بھیجا کہ نو بلا کے لے کے نوجوان جب اندر آیا تے عورت نے دروازہ بند کر لیا. عورت کہنے لگی کہ میری حسرت پوری کر, میں تیری دیوانی ہو گئی. نوجوان سے رب دے خوف والا عورت نے اپنا حسن دکھایا. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دے دور دا حسین نوجوان. کدے کدے عورت شیطان دا جال بن جاندی انسان نو پھسلاون واسطے. زلیخا بھی جدو لے کے گئی نا حضرت یوسف نو او 7ویں کوٹھڑی دے اندر دروازے بند کر کے کہنے لگی یوسف جلدی کر. تو یوسف نے فرمایا قال معاذ اللہ, اللہ دی پناہ, آسینہ وقت استقامت والا. زلیخا نے اپنا دوپٹہ اتار کے نا تے اسے کمرے دے اندر ایک بت ہے تے اس بت دے اتے اپنا دوپٹہ رکھ دیتا. زلیخا اس بت دی پوجا کر دی سی. اللہ دے نبی یوسف علیہ السلام نے کہنے لگی بھائی یوسف جلدی کر. اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا زلیخا اپنا دوپٹہ اس بت دے چہرے تے کیوں رکھے آئی؟ کہنے لگی میں دی پوجا کرنی ہے, میں گناہ کرن لگی ہوں, اس واسطے دوپٹہ دیتا کدھر میرا رب ویکھ نہ لوے. نبی نے فرمایا قال معاذ اللہ, فرمایا اللہ دی پناہ نی زلیخا تیرا رب نہیں ویکھدا, میرا پیا ویکھدا. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. آپ نے فرمایا تیرا رب نہیں پیا ویکھدا, میرا پیا ویکھدا. کسی مارکیٹ چ جاندے نا, کسی شاپنگ مال چ جاندے ہو, اوتھے جگہ جگہ کیمرے لگے ہوندے نے تے اوپر لکھیا ہوندا خبردار کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے. اتنے کوئی چوری نہیں کرتا, کیوں؟ کیمرے کی آنکھ دیکھ رہی ہے. ذرا خیال نہ ریا کر, کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے. تیری ویڈیو بن گئی, قیامت نے ویڈیو چلا کے تینوں بکھایا جاوے گا, آویخ اپنے کرتوت کی کرتا رہے. کیمرے کی آنکھ آپ کو دیکھ رہی ہے, ہر وقت دیکھ رہی ہے. اس عورت نے دعوت نظارہ دے کے آکھیا آ میری خواہش پوری کر. نوجوان نے چیخ ہماری تے بے ہوش ہو گیا. اس عورت نے خیال کیتا کہ اگر بے ہوش ہو گیا تو میری ذلت بڑی. اپنی نوکرانی نو کیا کہ انہوں پکڑ اٹھا کے تے نوجوان نو گلی چ رکھ. اس نوجوان دا باپ ڈھونڈدا جدو مدینے دی گلی چ اس مکان تے اس گلی وچ آیا تے ویکھیا پتر بے ہوش. وڈیرے باپ نے جا کے گھر پتر نو رکھیا. ساری رات وڈیرا باپ روندا رہیا تے پتر نو اٹھاندا, پتر اٹھ گئی. ادھی رات ویلے باپ نے پتر نو جگایا تے پوچھیا پتر تینوں ہویا کیا؟ پتر نے ساری داستان سنا کے عرض کیتی بابا اج گناہ ہو جاندا, میں اپنے رب نو کیڑا منہ وکھانا سی, میں اپنے رب نو کیڑا چہرہ وکھانا سی. نوجوان اس نوجوان نے پھر چیخ ماری کہ اس نوجوان دی روح برباد کر گئی. نوجوان مر گیا, فوت ہو گیا. حضرت عمر فاروق دے دور دا نوجوان نے راتوں رات اس بچے دا جنازہ پڑھ کے انہوں قبر سے دفن کر دیتا گیا. صبح حضرت عمر فاروق نے دیکھا سارے نمازی آئے, او نہیں آیا. پوچھا نوجوان کتھے وے؟ کسی عرض کی دی لاجپالا راتی فوت ہو گیا. آپ ٹورے ٹورے ہوندے گھرے آئے, او دے بڑے باپ نے تعزیت کر کے پوچھیا کی آیا, تو دے
باپ نے ساری گل بات سنائی فرمایا مینوں کیوں نہیں بلایا عرض کی تھی لجپال اسا سوچیا وقت دے خلیفہ آرام پہ کر دینے حضرت عمر فاروق ٹورے ٹورے دی قبر تے آ گئے تے قبر تے آ کے آپ نے قرآن دی آیت پڑھی فرماتے نے والی من خاف مقام ربی جنتان آپ نے فرمایا اللہ قرآن جو کہندا ہے جڑا میرے کولوں ڈر جائے نماز پڑھے ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات ادا کر ایک جنت دیواں گا جڑا میرے کولوں ڈر جائے انہوں 2 جنتاں دیواں گا حضرت عمر فاروق نے آیت پڑھی نوجوان دی قبر ہل گئی قبر چ آواز آئی عمر میرے رب دے وعدے سچے نے انہیں مینوں 2 ہی جنتاں دتیاں انہیں مینوں 2 ہی جنتاں دتیاں جڑا خوف کھا جائے دے کلو جڑا ڈر جائے ہو دی بات جنہوں آخرت دی کو فکر ہو گئے صوفی آیا میں نہیں فرماندے نے در جوانی توبہ کر دن شیوائے پیغمبری وقت پیری گرگزار میں شبد پرہیزگار صوفیہ فرماندے نے اللہ والے تے اہل تصوف فرماندے نے در جوانی توبہ کردن شیوائے پیغمبری اور جوانی چا توبہ کرنا ایک پیغمبرہ والا کام ہے وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار اور بڑھے وارے تے بھیڑیا بھی بڑا پرہیزگار بڑھ جاتا ہے جدو بڑھے ہو کے تے بڑھیریا ہو کے تے بھیڑیے کلو شکار ہوئے نا تے او شکار کردہ ہی نہیں اصل چودہ کلو ہندہ ہی نہیں تے جے کو بڑھا ہو کے آکے ہن میں گناہ کردہ ہی نہیں اصل چے تیرے تو ہندہ ہی نہیں اصل چے ہندہ ہی نہیں پرہیزگاری تے ایوے کہ جدو گناہ تے طاقت ہوئے اس بلے خدا دا خوف کھا جانا ایوے پرہیزگاری کہ جدو گناہ دی طاقت بھی ہوئے تے انسان گناہ نہ کرے اور یاد رکھیں نیکی کرنا ہی نیکی نہیں ہوندہ گناہ نہ کرنا بھی نیکی ہوندہ ہے گناہ نہ کرنا بھی نیکی ہے گرامی قدر حضرات میں کدی گل سناوا کدے کدے اپنے سینے چ جھاتی مار کے تو سوچا کر اج میں سارا دن کتنے نیکیاں تو کتنے گناہ کیتے کدے کدے اپنے کو اپنا حساب لیا کر اپنا حساب لیا کر کدے کدے اپنا آپ ہی مالک بن کے نہ تے اپنا گرے بان پکڑ کے پوچھا کر اپنے آپ نو 10 اج تک کتنے عمال کیتے کہ قیامت نو تیرے کو انجی پوچھا جانا چاہیے اپنے آپ نے بھی کدے کدے پوچھا کر 10 اج کیتا کی اج کتنے گناہ تو کتنی نیکیاں کیتی اپنا محاسبہ کر رات نو سون لگیا کدے کدے اکھ بند کر کے اپنا تصور کریا کہ اج میں جڑا سارا دن گزاریا قیامت نو حساب دے سکا اج کتنے لمحے میں اللہ دی بارگاہ گزارے نے تے کتنے لمحے میں اپنی ذات لی گزارے سرکاری طور تے آج بھی فیکٹریاں دے اندر اور آفیسز دے اندر آج بھی 8 گھنٹے ڈیوٹی ہے سرکاری طور تے کیوں بھائی 8 گھنٹے ڈیوٹی ہے نا 8 گھنٹے ڈیوٹی ہے سرکاری طور تے 24 گھنٹے میں جو 8 گھنٹے کام لے کے تیرے کو پھر مہینے بعد انہوں تنخواہ دیتی جاندی تے فجر دی نماز تو لے کے نا تے ظہر تک بھی 8 گھنٹے بن دیں اللہ فرماندہ فجر جماعت نہ پڑھ کے جا تے جا کے اپنا کاروبار 8 گھنٹے کام کرتے ڈیوٹی کر ظہر آ کے پھر جماعت نہ پڑھ جا وہ جڑے 8 گھنٹے دنیا داری کی تھی میں تیری او بھی ثواب لکھ لوا یہ او دے بچ رزق حلال کمائے نا جا میں تیرے او بھی عبادت چی شمار کر لوا گا جڑا عشاء فرض عشاء دی نماز جماعت نہ پڑھ کے سو جائے تو صبح اٹھ کے فجر جماعت نہ پڑھے وہ رات ستیاں بھی گزار دے میں وہ دی ساری رات ثواب لکھے جان دے انہوں ستیاں بھی نیکیاں تے ثواب دیتے جان دے تو کدے دا بن کے ویختے صحیح
حضرت مولا علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کے دن قبرستان چلے گئے. تھکتے نہیں گئے تو میری بات سمجھ آ رہی ہے بھائی؟ بچے تختی تے سبق لکھ دے ہوندے سن، پر اگلا سبق لکھن واسطے پہلے نو دھونا پیندا سی. اتھرواں دے نال اپنی زندگی دے پہلے سبق جڑے لکھے نے گناہاں والے انہوں دھو لے. اج نواں سبق لکھ لے، نواں سبق. مولا علی المرتضی شیر خدا حیدر قدار رضی اللہ تعالیٰ نو قبرستان گئے تے قبرستان دے باہر کھلو کے نا تے آپ نے اس طرح کر کے قبر وال ویکھ کے نا تے فرمایا قبراں والے ہو کی حال ہے؟ سلام و دعا دے بعد السلام علیکم یا اہل القبور کیا تے آواز آئی قبرہ چو وعلیکم السلام ورحمت اللہ وبرکاتہ. مولا علی نے فرمایا قبراں والے ہو تو اپنا حال سنانا ہے کہ تہاڈے پچھلیاں دا حال میں تہانوں سنا دے. توجہ ہے سارے عدی تے اپنے دل دی تختی تے اپنے دل دے کان کھول کے سنے آجے. مولا علی فرمان لگے قبراں والیاں تساں اپنا حال سنانا ہے کہ میں تانوں پچھلیاں دا حال سناواں، میں تانوں پچھلیاں دا حال سناواں دیواں. قبراں چ آواز آئی علی کسے ساڈا حال پوچھیا ہی نہیں، اج تو پوچھے آئے دل کر دے پہلے اسی اپنا حال سنا دئیے. مولا علی نے فرمایا قبراں والے دسو کی حال. قبراں وچ آواز آئی علی کی دسیے جدوں دا ساڈے گھراں والے سانوں دفن کر کے ٹر گئے نہیں، کسے آ کے کدے ساڈا حال بھی نہیں پوچھیا. او جڑیاں کوٹھیاں بنا کے آیا، او جڑے حرام دے رزق کماندے رہے ہیں اپنی اولاد واسطے، جڑے دھوکے تے فریب کردے رہے ہیں او کوٹھیاں جو بس رہے نے. اسی قبراں جو نہ کوٹھیاں دے حساب پہ دینے آؤ او نہ کدی آ کے حال نہیں پوچھے آؤ. علی لوگ دے دفن کر کے ٹر گئے نے. اج چند دنوں دے بعد ساڈے جسم دے وال ساڈے جسم نال علیحدہ ہونا شروع ہو گئے. ساڈے جسم دا ماس ہڈیاں نال جدا ہو گیا، ہڈیاں دے جوڑ علیحدہ ہو گئے. علی ساڈیاں اکھیاں بہ کے ساڈے رخساراں تے آ گئیاں. جسم نو کیڑے پہ گئے، کیڑیاں نے گوشت کھانا شروع کر دیتا. ساڈے جتنی طاقت نہیں کہ جسم تو کیڑا ہٹا لئیے. علی دنیا وچ زندہ سا اندھیرے کمرے چ ڈر جاندے رہے ہیں، اج قبر جاندے رہے کلیاں چھڑ کے ٹر گئے. ایتھے پوچھن والا ہی کوئی نہیں. علی عملہ دے حساب پہ دینے آؤ. اج دنیا دے کنگلی دا جوڑ اکھڑ جاوے ساری رات نیند نہیں آندی. علی جسم دے سارے جوڑ علیحدہ ہو گئے. علی تینوں کی اپنے درد سنائیے. علی ساڑے جسم دے اندر کیڑے نظر آ رہے. علی اسی اپنا حال کسے نو سناؤں جو کہ بھی نہیں آ. مولا علی نے فرمایا سنو قبراں والے ہو، جس دن دنیا تو تسی آ گئے تو ہاڑی گلی دے اندر جتنے لوگ بس دے سن تو ہاڑے چ محلے جنوں لوگاں نوں تہاڈا نام بھی یاد کوئی نہیں، تو ہانوں کسے نے یاد بھی کدے نہیں جے کیتا. او جڑیاں کوٹھیاں بنا کے آئے سو، جڑے رشتہ داراں نوں نہ کوٹھیاں چ کدے آن نہیں دیتا، انہاں رشتہ داراں نے انہاں کوٹھیاں تے قبضے کر لے. تہاڈیاں اولاداں نے جائیداداں تقسیم کر لیاں، تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لیاں. دنیا اپنی مستیاں چ گم ہو گئی. تہاڈا واقعہ بھی کوئی نہیں، تہانوں یاد کرنے والا بھی کوئی نہیں. اج دنیا داراں نوں پتہ ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو. اج تہاڈا نام لینے والا بھی کوئی نہیں رہا، تہاڈیاں جائیداداں بھی تقسیم ہو گئیاں. مولا علی نے فرمایا دنیا وچ آنے والے ہو اج تہاڈا نام لینے والا ہی کوئی نہیں. میاں صاحب فرماتے ہیں سیف جوڑ سنگت دے ڈیٹھے کہ آخر بھی تھا تیاں جنہ باج ایک پل نہیں سجوں دے او شکلاں یاد نہ رہیاں. نعرہ تکبیر، نعرہ
حاجی خواجہ قطب فرید جے اپنی قدر ویکھنی ہے نا، یہ میں مشورہ نہیں دے رہا، میں تینوں آخر سمجھاواں لکھ کر رہا ہوں۔ اپنا موبائل بند کر کے نا کو 2 مہینے واسطے کدھر دنیا تو دور علیحدہ ہو جا، یقین کر تو اپنے محلے چاہویں گا تے تینوں آ کے چھپ کے ویکھی تینوں لوگ بھول چکے ہوں، تو کسے نوں یاد بھی نہیں ہونا۔ اتنی تیری قدر ہے تو جڑا سمجھنا نا کہ میں شمع محفل ہوں، میرے بغیر محفل سجدی نہیں دنیا دی، تجھے سمجھنا نا کہ میرے بعد دنیا چل نہیں سکا، یہ تیرا گمان ہے۔ دنیا تیرے بغیر بھی انج ہی چل دی رہے گی، تو صرف اپنے آپ نو دھوکہ دے رہے ہیں۔ ایڈے گھاٹے دا سودا نہ کری کہ بادشاہ سی نہ تے سردیاں دی اس طرح دی کوئی یخ بستہ رات ہے۔ عشاء دی نماز تو بعد بادشاہ سوما لگا تو انہیں کھڑکی کھول کے نا اپنے محل دی تے سڑک دے کنارے ویکھیا، سڑک دے کنارے کو درویش تے کل پھٹیا پرانا کمبل، انہیں ادھا کمبل نیچے بچھایا تے ادھا اوپر لے کے تو بابا لیٹ رہا۔ بادشاہ نو خیال آیا کہ میرے کمرے چ ہیٹر لگے نے، میں کمرے چ گرم کمرے چ محملی بستر ہے میرا، مگر میں نو پھر بھی سردی لگ رہی۔ وہ فٹ پاتھ کنارے تھے، بابا سو رہا تھے، ادھا پھٹیا کمبل نیچے تھے، ادھا اوپر لے کے سو رہے۔ حیرت والی بات، صبح بابے دی جدو اکھ کھل گئی تھے، بادشاہ دی بھی اکھ کھل گئی، بادشاہ نے کسی نوکر نو حکم دیتا کہ او بابے نو ذرا محلے چلے کے آ۔ بابا محل دے اندر آیا تے بادشاہ اس فقیر نو پوچھنے لگا، بابا رات کیویں گزری؟ بادشاہ دا خیال ہے کہ بابا کہے گا کہ میری تے رات سردی چٹھی ٹھر کے گزر گئی تے پھر بابے نو میں کوئی کمبل دے مانگا۔ پر فقیر نے تے بادشاہ وال ویکھ کے بادشاہ دا مان ہی توڑ کے رکھ دیتا۔ تے فقیر بادشاہ وال ویکھ کے کہنے لگا، بادشاہ جی پوچھنا رات کی میں گزری تے ادھی تیرے ورگی گزر گئی تے ادھی تیرے نالو چنگی گزر گئی، ادھی تیرے جائی تے ادھی تیرے تو چنگی گزر گئی۔ بادشاہ حیران رہ گیا کہ میں تے رات بڑے گرم بستر وچ گرم کمرے چ گزاری تے سڑک دے فٹ پاتھ کنارے تے رات گزاری تے میرے ورگی کیویں تے میرے نالو چنگی کیویں، میرے نالو بھی چنگی کیویں۔ بابا کہنے لگا، بادشاہ رات ہی ہوگی، تو بھی سو گیا میں بھی سو گیا، تو محل دے گرم کمرے چ میں سڑک دے کنارے سو گیا، تیری بھی آنکھ لگ گئی میری بھی آنکھ لگ گئی، جدو سو گئے ستیاں تینوں نہیں پتا میں محل چ ستا ہاں، مینوں نہیں پتا میں سڑک دے کنارے ستا ہاں، رات گزر دی جا رہی، تو بھی ستا رہا میں بھی ستا رہا، پر جدو ادھی رات ڈھل گئی، میں اٹھ کے اللہ دی یاد شروع کر دیتی، جیڑی ستیاں گزر گئی اور تیرے ورگی گزر گئی، جیڑی او دی یاد وچ گزر گئی تیرے نالوں چنگی گزر گئی۔ جیڑی او دی یاد وچ گزری تے تو چنگی گزر گئی۔ آئی دنیا دی زندگی تے آئی آخرت دی زندگی دا فرق۔ صوفیاء فرماتے نے زندگی آمد برائے بندگی اور زندگی بے بندگی شرمندگی۔ وَمَا خَلَقْتُ الْجِنَّ وَالْإِنسَ إِلَّا لِيَعْبُدُونَ۔ انسان تینوں اللہ نے اپنی عبادت لی بنایا، انہوں دنیا دا مال جمع کرنے لئے نہیں بنایا، انہوں رب نے اس واسطے تخلیق نہیں کیتا کہ تو اپنی کوٹھیاں تے کاراں دا شمار کرے کہ میری کوٹھیاں کتنی ہو گئیاں تے میری کاراں کتنی ہو گئیاں۔ تینوں تے رب نے فرمایا کہ میں تینوں اپنی عبادت لی بنایا،
تینوں تے اپنے ذکر لی بنایا تو کدے ادا ہو کے ویکھ تے صحیح اللہ فرماتا جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سر سبز کی تیری غذا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے سب جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے سب جہاں تیرے لیے پر تو خدا کے واسطے تینوں اللہ نے اپنی عبادت لی بنایا اپنے واسطے بنایا پر جڑی یہ چیزیں تیرے واسطے بنائی ہیں تو نہاں پیچھے پہ دوڑنا اللہ فرماتا تو رزق پیچھے نہ لگ رازق وال ٹور رزق تے تینوں ملی جائے مخلوق وال نہ جا خالق وال آ جا پھر مخلوق تیری بن جاوے گا گرامی قدر حضرات اوہ چنگے جنہ چھنڈ رکھے اس دھوڑوں ہاتھ پلے نوجوانوں بادشاہ وقت دا شہنشاہ ملک بلخ دا تاجدار نام یود حضرت ابراہیم بن ادھم رحمت اللہ علیہ ملک بلخ دا شہنشاہ شام دا ویلا تے آپ دے محل دے اندر آپ دی نوکرانی آپ دا بستر بچھا رہی نوکرانی بستر بچھان دے جدو بادشاہ دے بستر تے ہاتھ تھے رہا نا اتنا نرم تے گداس تے محملی بستر نوکرانی نو خیال آیا پتہ نہیں بادشاہ جدو اس بستر تے لیٹ دا ہوئے گا تو نو کتنی مٹھی نیند ہوندی ہوئے گی تے کوئی نہیں دیکھ رہا تے ہوئے نا تے میں 2 گھڑی اس بستر تے لیٹ کے نہ دیکھا ہاتھ کڑے کرو سارے بھائی جڑے جڑے تھک گئے صدقے جامع تو آڑی چوپ ہوتو میں ایڈے قیمتی ہیرے پہ رول نہ تے انہوں نے کدھر رول کے نہ ٹوٹ جایا اکٹھے کر لو اکٹھے کر لو یہ تقریر کرنا کوئی آسان کام نہیں ہے میں پتہ نہیں کتنی درجنوں کتابوں دا مطالعہ کر کے تہاڑے واسطے ایک موضوع ترتیب دے کے لگے آنا یاد رکھیں کہ نبی کریم دے پرونے ہونے نے کوئی خالی نہ جاوے ہر کسی واسطے کوئی نہ کوئی موتی تے ہوئے گا نا جڑا انہوں پسند آ جا سبحان اللہ کہو میں نے پتہ لگے تو انہوں میری بات ہی سمجھ آ رہے تھوڑا اور گونج نہ بولو سبحان اللہ نوکرانی نو خیال آیا کہ پتہ نہیں بادشاہ نو کتنی مٹھی نیند ہوندی ہوگی 2 گھڑیاں سو کے تے ویکھا سارے دن دی کم دی تھکی ہاری اور نوکرانی جدو بادشاہ دے نرم تے گداس تے گرم بستر تے لیٹی محملی بستر تے انہوں نیند آگئی سو گئی ادھر وقت دا شہنشاہ ملک بلخ دا تاجدار ابراہیم بن ادھم آگئے اپنی لوڑی تے غلامہ تے نوکرانی نو اپنے بستر تے بادشاہ نے ستا وکھیا تے آپ نو جوش غصہ آ گیا جلال آ گیا جلاد نو حکم دیتا جلدی آ جلاد آیا بادشاہ نے حکم دیتا اس نوکرانی ستی ہوئی نو کوڑے مار جلاد نے نوکرانی نو پہلا کوڑا ماریا چیخا مار دی اٹھ گئی جلاد پے در پے کوڑے مار رہے آتے نوکرانی رو رہی کرلان دی یہ سنن والا کوئی نہیں بادشاہ قریب کھڑا مسکر آ رہا نوکرانی بچاری اجے نیند دے خمارے چیتے کوڑے پہ واجن دے انہوں پتہ ہی نہیں منو مار پہندی پہ کیوں ہیں اگر تھوڑی دیر دے بعد کوڑے کھاندے انہوں ہوش آیا تے سمجھ آئی کہ منو تے بستر تے سوماں دی وجہ تو مار پہ رہی تے نوکرانی نو کوڑے پہ لگ دے تے اچانک روندی روندی مسکرا پئی روندی ہس پئی ابراہیم بن آدم بڑے انوکھے تے فرما لگے تو ہسی کیوں کوڑے کھاری مار کھاندی ہس رہی نوکرانی بادشاہ والا ہس کے بے کے کہنے لگی بے بادشاہ میں نو خیال آیا یہ بستر کننا ظالم ہے 2 گھڑیاں اس بستر سے میں ستیاں میں نو اینی مور پئیے تو ساری عمر سوندا رہے ہیں تیرا کی حال ہوئے
دو گھڑیاں ستیاں انی مار پئی ایڈا ظالم بستر نوکرانی گل تے کیتی تے ابراہیم بن ادم دے دل دے اتے جا کے چوٹ لگ گئی اس بستر تے ابراہیم بن ادم رات نو لیٹے تے لیٹن تے جی نہ کرے ذہن چ خیالات آ رہے ادھی رات خیالات چ گزر گئی ادھی رات و رات ڈھلی نہ تے اچانک حضرت ابراہیم بن ادم فرماتے نے مینوں انج لگا جو میرے محل دی چھت تے کوئی دبڑ دبڑ توڑ رہا آوازاں دوڑن دیا خیال آیا کہ جرت جڑے بادشاہ دے محل تے ادھی رات و بعد آ کے دوڑ رہے انہوں خیال نہیں کہ بادشاہ آرام کر رہے اپنے کمرے دی کھڑکی کھول کے نا ابراہیم بن ادم نے اپنی گردن نکال کے باہر تے چھت وال ویکھ کے کہنے لگے کون ہے چھت تو ایک عجیب جی مخلوق نے اپنا چہرہ نیچے کر کے آکھا ابراہیم بن ادم سو جا ساڈا اونٹ گم ہو گیا او پہ ڈھونڈنے ابراہیم بن ادم بڑی حیرت نہ کہنے لگے تو ہاڑی مت ماری گئی گلیاں وچ گواچے اونٹ بھی کدے چھتاں تے لبے اس مخلوق نے آکھیا ابراہیم بن ادم یہ گلیاں وچ گواچے اونٹ چھتاں تے نہیں نہ مل دے انج دے نرم بستریاں تے سو کے رب بھی نہیں مل گا ہائے ہائے کوئی رات وچ دوسری چوٹ لگ گئی ساری رات بادشاہ دی جاگ دی گزر گئی ابراہیم بن ادم صبح اٹھے تھے اپنے تخت پہ بیٹھے عمراء وزراء رؤساء محل دے اندر بیٹھے اچانک محل دے اندر ایک پھٹے پرانے کپڑے والا درویش آیا اس درویش نے اس طرح کر کے بادشاہ دے محل والے جھاتی ماری نا تو بیخ کے کہنے لگا بادشاہ اس تیرا مسافر خانہ منو کوئی چنگا نہیں لگا ابراہیم بن ادم اٹھ کے کھڑے ہو گئے تھے کہنے لگے بابا میرے باپ دادے نے لکھا تے کروڑا تے ارباں روپیہ لگا کے اتنا شاندار محل بنایا ہے تو تینوں یہ مسافر خانہ پہ لگ دے تے بابا مسکرا کے کہنے لگا بادشاہ یہ جڑے تخت تو بیٹھا ہے اس تے اتے تیرے تو پہلے کون بیٹھ دا سی آپ کہنے لگے میرا بابا تیرے باپ تو پہلے میرا دادا تیرے دادے تو پہلے میرا پردادا تے بابا کہنے لگا ابراہیم بن ادم پردادا کتھے اکھے ٹر گئے دادا کتھے وہ بھی چلے گئے باپ کتھے وہ بھی چلا گیا بابا کہنے لگا بادشاہ جتھے کوئی آ رہے ہیں کوئی جا رہے ہیں انہوں مسافر خانہ نہ آیا کھاتے کیا اور کیا میاں ذا فرماتے ہیں اے دنیا مسافر خانہ کوئی آوے کوئی جاوے کسے دا کی زہر محمد اتھے پکے ڈیرے لاوے کوئی رات تے دن وچ دل تے تین چوٹاں لگ گئی ابراہیم بن ادم ابراہیم بن ادم دی چیخ نکل گئی آپ نے شاہی لباس نو پھاڑ دیتا اپنا شاہی لباس اتار کے تخت اتر کے آپ اپنے محل دے وچوں باہر نکلے فقیراں والی گدڑی پہن لئی تے اپنے محل چوں باہر نکل کے بادشاہ محل وال وے کے فرمان لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لوے میں چلے ہاں جنہیں رکھنا رکھ لو محل چھوڑیا بادشاہی چھوڑی تے آؤ جا کے دریا دے کنارے ڈیرے لا لے بابے ککھاں دی کلی پالے ہن دنے بھی اللہ دی یاد کر رہے تھے رات بھی اللہ دی یاد کر رہے دن تے رات ذکر الہی ہو رہے آپ تے محل چھوڑ کے آگے مگر آپ دے وزیر نے اس محل تے قبضہ کر لیا تے وزیر بادشاہ بن گیا ایک دن ایسا بھی آیا کہ وہ جڑا وزیر ہون بادشاہ بن گئے اپنی فوج لے کے اسے دریا دے کنارے تو گزرے
تے وزیر نے ویکھیا کہ حضرت ابراہیم بن ادم رحمت اللہ علیہ ککھاں دی کلی دے باہر بیٹھ کے نا او جڑا وقت دا بادشاہ سی ککھاں دی کلی دے باہر بیٹھ کے تے سوئی دے نال اپنی او فقیرہ والی گدڑی پہ سیندے نے وزیر سواری تو نیچے اتریا تے انہیں ویکھیا تب میرا بھی بادشاہ ہاتھ جوڑ کے کہنے لگا ابراہیم بن ادم کی پیا کرنا ہے کتھے بادشاہیاں کتے دریا دے کنارے ککھاں دی کلی پا کے اپنی گدڑی پہ سینا ہے حضرت ابراہیم بن ادم نے کوئی جواب نہیں دیتا وہ گدڑی جڑی سوئی دے نال سی رہے اسے سوئی نو اپنے دریا جو سٹے آئے تے فرماتے نے دریا دیا مچھلیوں میری سوئی واپس کرے آجے ساریاں دریا دیا مچھلیاں اپنے لبا دے اندر سونے دی سوئی لے کے باہر آ گئیاں ابراہیم بن ادم فرماؤن لگے سونا پیچھے بڑا چھڑے آیا مینوں سونے دی لوڑ نہیں میری لوہے دی سوئی واپس کرو مچھلیاں دی سردار اوہی لوہے دی سوئی مونچ لے کے باہر آئی ابراہیم بن ادم نے اپنی سوئی پکڑی تے بادشاہ والوے کے فرمان لگے بادشاہ دسیو بادشاہی چنگی سی کہ اے بادشاہی چنگی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید سبحان اللہ دسو بادشاہی چنگی صحیح کہ آ بادشاہی چنگی تے بادشاہ ہاتھ جوڑ کے کہنے لگا سونے جو سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی گرامی قدر حضرات جڑے لوگ اس دنیا داری نو چھوڑ کے تے اپنے مالک نال تے دنیا دے مالک نال لو لگا لیندے نا پھر یہ دنیا انہاں دی غلام بن جاندی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ اسی تے بابا جی دے گوانڈ چ رہتے جاؤ لاہور داتا علی حجویری رحمت اللہ علیہ دی قبر نمبر کیا بابا فرید نے اپنی زندگی چ ایک بار بھی آکھیا سی کہ منو گنج شکر کیا کرو داتا صاحب دا نام تے علی حجویری ہے نا کیا داتا صاحب نے اپنی زندگی چ ایک بار بھی آکھیا کہ منو داتا صاحب کیا کرو حضور غوث العظم رضی اللہ تعالی عنہ دا نام تے عبد القادر جیلانی ہے نا پھر آپ نے غوث پاک کیوں کیا جاندہ ہے کیا آپ نے کدے زندگی چ آکھیا منو غوث پاک کیا کرو کدے نہیں آکھیا انہاں نہیں آکھیا اصل چ انہاں نے اپنے رب نال یاری انج دی لائی ہے کہ رب نو پیار آ گیا رب نے اپنی مخلوق وچ انہاں دے نام انج دے مشہور فرما دیتے ہیں تو بھی اپنے مالک نال یاری لگا دنیا نال یاری نہ لگا دنیا دے مالک نال یاری لگا نوجوانوں دنیا دی زندگی وچ میں تانوں اے نہیں کہندا دنیا داری چھوڑ کے تے بس او جا کے کسے دریا دے کنارے تسی بھی ڈیرے لگا لو نا لا رہبانیت فی الاسلام اسلام وچ رہبانیت نہیں ہے کہ دنیا داری ساری چھوڑ کے بس تسی ہر ویلے اللہ اللہ کردے رہو نہیں اللہ فرماندا تو شریعت دے تابع رہ کے دنیا داری کر میں تیری بھی دین داری بنا دے پر دنیا داری دین دے تابع رہ کے کر رزق حلال کما تیرا او بھی عبادت اچھا بولو نا بن دی سبحان اللہ کہہ دی اپنی اولاد نو حرام دے لقمے تو محفوظ کر یہ تیرے یا تیری اولاد شکم دے اندر ایک حرام دا لقمہ چلا گیا اج ماں باپ نے شکوہ نا میرا پتر میرے آنکھیں نہیں لگدا بھائی انسان اپنے دیوے دے اندر اپنے چراغ دے اندر پانی ڈال کے تے بتی نو اگ لگاوے تے کیا اگ لگ جائے گی روشنی ملے گی تے جے تو اپنی اولاد نو حرام رزق کھلا رہے ہیں تے پھر تو تمنا کرے روشنی بھی تے آکھے کہ میری اولاد میرا ادب تے احترام بھی کرے تے ایک اس طرح ہو سکتا ہے جڑی اولاد حرام دے لقمے تے پلی ہوئے او اولاد اپنے ماں باپ دے احترام کس طرح کر سکتی ہے اپنی اولاد نو حلال رزق کھلاؤ حرام دا لقمہ تیرے یا تیری اولاد دے پیٹے چ نہ جاوے فرمایا گیا کہ جدے پیٹے چ ایک حرام دا لقمہ چلا جاوے
40 دن تک وہ دعا قبول نہیں ہوئی. پھر تو شکوہ کریں کہ میں رزق بھی حرام کھاواں تے میری دعا بھی قبول ہو جائے. یہ کدے نہیں ہو سکتا. نبی کریم علیہ السلام دے ایک صحابی فجر دی نماز با جماعت پڑھ دینے مگر دعا کر کے نہیں جاندے, صبح صبح جلدی گھر چلے جاندے. صحابہ کرام نے ایک دن شکایت کی تھی, عرض کی تھی یا رسول اللہ صحابی نماز تے جماعت نہ ادا کر دینے مگر دعا کر کے نہیں جاندے, دعا تو پہلے چلے جاندے. حضور نے فرمایا کل آواں تے انہوں نے روک کے رکھیا جائے. صحابی رسول آئے, جماعت نہ نماز پڑھی, جدو ٹرے تے صحابہ فرمایا نبی کریم نے فرمایا جو تساں جانا نہیں, میری بات سن کے جائے. بیٹھ گئے. حضور علیہ السلام نے فرمایا کہ صحابہ نے شکایت کی تھی کہ تسی جماعت نہ نماز پڑھ دیو مگر دعا تو پہلے چلے جان دیو. یہ بھی مسئلہ حل ہو گیا. جڑے لوگ کہتے ہیں نا کہ سنی فرض نماز تو بعد اجتماعی دعا کر دینے, ایک کتھے لکھی ہے؟ پتہ چل گیا نبی کریم تے صحابہ اجتماعی دعا کر دے سن. تائیں تے صحابہ نے عرض کی تھی نا کہ یا رسول اللہ نماز تے جماعت نہ پڑھ دینے, دعا نہیں کٹھی مانگ کے جان دے. معلوم ہو گیا کہ سنت حضور دی اور صحابہ دی کہ نماز تو بعد کٹھیاں دعا کرنا. بیٹھ گئے. حضور نے فرمایا تسی جماعت نہ نماز پڑھ دیو, دعا کیوں نہیں ساڑے نال مانگ کے جان دے؟ سن صحابی دا جواب. عرض کی تھی یا رسول اللہ تو انہوں خبر ہے نا کہ اس وار مدینہ طیبہ کھجوراں دا پھل بڑا سونا لگے ہے, موسم بھی کھجوراں دا. فرمایا جی. عرض کی تھی یا رسول اللہ رات نو ٹھنڈی ٹھنڈی ہوا بھی مدینے چل دی ہے. فرمایا جی. عرض کی تھی حبیب کبریا اے سید الثقلین, میرے ہمسائے دے گھر ایک کھجور دا درخت ہے, او دے بھی درخت نو کھجوراں دے پھل لگے نے, تو دیاں چند ٹہنیاں میرے بیڑے وچ لٹک دیاں نے. رات نو مدینے ٹھنڈی جی ہوا چل دی ہے, او میرے ہمسائے دے کھجوراں دے درخت دی ٹہنی تو چند کھجوراں ہوا دے نال میرے بیڑے تے میرے سینے چ گر جاندیاں نے. مدینے دے اوالیہ تیرے کول بیٹھا تو تربیت کیتی ہے, صبح فجر دی نماز پڑھ کے اس واسطے گھر جلدی چلا جانا کہ میرے گھر جاؤں تو پہلے میرے بچے اٹھ کے کدھر میرے ہمسائے دیاں بیگانیاں کھجوراں نہ کھا رہے ہیں. آئی تقوی, آئی رزق حلال, آج اولاد دی تربیت. اس واسطے چلا جانا کدھر میرے ہمسائے دیاں کھجوراں میرے بچے صبح اٹھ کے نہ کھا لیں. اج ساڈا کی حال ہے, دم دا دم نہ توکھا نہ غم کمائے گی دنیا, کھائیں گے ہم. اسی یتیم دا مال کھانا بیگانہ مال کھانا تے گناہ سمجھ دے نہیں. بس اسی یہ سمجھنے ہیں مال مفت دلے بے رحم. کھا جاؤ اے جہاں مٹھا تے اگلا کنے ڈٹھا. آج تو کہنا ویکھی جائے گی, کی ویکھی جاوے گی؟ تینوں لگ پتا جاوے گا جدو تو کہنا نا جنہوں ویکھی جاوے گی تینوں قیامت دن لگ پتا جاسی. تو آسان سمجھنا گرامی قدر حضرات, جدو قیامت دن آوے گا نا, نبی کریم علیہ السلام نے فرمایا جدو قبراں کھولیاں جاون گیاں. میں نے ڈاکٹر صاحب نے آکھا سی تھوڑا موت دا ذکر کرے ہو تو تھوڑا آخرت دا بھی کرے آجے. توجہ ہے ہن میں تینوں تھوڑا جا آخرت دا قیامت دا منظر سناواں تے پھر توانوں تے میں نے چھوٹی. کل میں چونکہ ڈارہ والا بھی پہنچنا ہے, جی بابا لگا تو ڈارہ والے پہنچنا جی میں کل انشاءاللہ. حضرت نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جدو قیامت نو قبراں کھلیاں جاون گے سب تو پہلے میں اپنی قبر چوں باہر آواں گا. قبراں چوں باہر آ کے سارے نے اپنے اپنے عملاں دیاں پنڈاں اپنے سراں تے اٹھا لے. نبی کریم علیہ السلام نے فرمایا جی میں بے لباس پیدا ہوئے اون جی بے لباس سارے قبراں چوں باہر آواں گا. عجیب منظر ہو بے. اچانک ندا آوے گی کہ چلو سارے محشر دے میدان وچ ٹرکو. ایک ایک قبر چوں 70 مردے نکل آون گے. از آدم تا قیام قیامت جتنے انسان آئے سارے اپنے اپنے عمل اپنے سراں تے اٹھا کے نا پنڈا تے دفتر تے ٹور پہن گے میدان محشر بنا. میدان محشر اس واسطے کیا جانتا ہے کہ محشر دا معنی اکٹھے ہون دی جگہ, اتھے سارے اکٹھے ہو جانے.
1,24,000 انبیاء تے انہاں دی امتاں تے کفار تے مشرکین تے منافقین سب کٹھے ہو جان گے. نبی کریم علیہ السلام نے فرمایا عجیب منظر ہوئے گا. پڑھا قرآن اچھا بولو. آج موضوع انج دے میں بھی ٹوریا تے تسے بھی چھوپو نہ بھی بولو مگر میں نے خوشی پھر ہوئے گی جی ایک نوجوان تے بھی آج میری تقریر دا اثر ہو گیا. کوئی ایک نمازی بن گیا, کسی نے چہرے تے حضور دی سنت داڑھی رکھ لی, کوئی حرام تو توبہ کر کے اگر حلال وال ٹر پیا سمجھو پھر میرے محفل کروان والے دا تے میرا تے تواڈے ہون جان والے دا سارے دا بیڑا پار ہو جائے گا. اللہ نے رجا فرمایا یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. اللہ نے رجا فرمایا او دن ایسا دن ہوئے گا باپ اپنے پترہ تو دوڑ جائے گا, ماں اپنی اولاد نو نہ پہچانے گی, یار یارہ تو دوڑ جاؤں گے. اللہ نے فرمایا کوئی کسے دا نہیں بنے گا. فرمایا الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین. بڑے بڑے جگری یار ایک دوسرے دے دشمن بن جاؤں گے. اللہ نے اس دن دا قیامت دا ذکر فرمایا. فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون. اللہ نے فرمایا زبانہ تے موراں لگ جان گیاں, ہاتھ بولنا شروع ہو جان گے. ہاتھ بولے گئے نے میرے نال کی کیتا, قدم بولن گے. زبانہ تے موراں لگ جان گیاں, زبانہ خاموش ہو جان گیاں. آئی جڑے ہاتھ تے پیر جنہاں نو بڑا سوار کے رکھنا ہے نا, تیرے گواہ تے تیرے خلاف گواہیاں دے رہی ہیں. اینا بول پینا کہ یا اللہ میرے نال کیڑے عمال کرتا رہے. تیری زبان خاموش ہو جائے گی, زبان تے مہر لگ جاوے گی. الیوم نختم علی افواہہم. نبی کریم علیہ السلام نے فرمایا سارے محشر دے میدان چا جان گے. نبی کریم علیہ السلام نے فرمایا جیب ترہ دائیاں دے رہا ہوئے گا. کون ہے دیوالی نے فرمایا دنیا اتنی پریشان ہوئے گی, ایسا وحشت عالم ہوئے گا, ایسا خوف تے دلان دی اندر ڈر آ جائے گا. نبی کریم نے فرمایا سارے چپ کر جاؤں گے, ہزاراں سال جی گزر جاؤں گے. نبی کریم نے فرمایا لوگ اتنے پریشان کہ پسینے دا عذاب آ جائے گا. ہر بشر نو اتنا پسینہ آ جائے گا کہ کنا دی لو تک پسینہ ہی پسینہ ہوئے گا. ہر انسان اپنے پسینے جو ڈب جائے ہوئے گا. عجیب پریشانی دا عالم ہوئے گا, کوئی کسے بل نہیں بیخ جائے ہوئے گا. نبی کریم نے فرمایا انجی ہزاراں سال گزر جان گے, سارے انبیاء بھی خاموش ہیں, ساریاں امتہ بھی خاموش ہیں. ہزاراں سالاں دے بعد اچانک اللہ دی آواز آوے گی. آواز آوے گی کون ہے جڑا اج دے دن دا مالک ہے. آواز رب کائنات دی آوے گی لمن الملک اليوم. دسو کیڑا فرعون کیڑا نمرود کوئی اج بولے, کوئی حمان اج بولے, کوئی شہنشاہ بولے. او جڑے خدایاں دے دعوے کر دے رہے نے, او جڑے اپنے آپ نے خدا سمجھ دے رہے نے, جڑے تکبر کر دے رہے نے, او غرور دیاں چادرائیں اڑن والے. اللہ دی آواز آوے گی کوئی بولے لمن الملک اليوم. کون جڑے اج دے دن دا مالک ہے, کوئی بھی نہیں بولے گا. اللہ دی آپ ہی آواز آئے گی للہ الواحد القہار. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری. پھر وہ دی اپنی آواز آوے گی للہ الواحد القہار. اوہی اللہ جدے دن دا مالک جڑا واحد بھی ہے تے قہار بھی ہے. ہزاراں سال گزر جان کے محشر دے میدان.
نبی کریم نے فرما دینا جتنی پریشانی کلیجے منہ نو آندے ہوں منہ ور کلیجے آندے ہوں رسول کریم نے فرمایا ہزاراں سال گزر جان گے تے لوگ ایک دوسرے نو کہن تے نبی کہنا شروع ہو جان گے کہ یار اتنی وحشت اتنی گھبراہٹ ہے تے قوماں ساریاں کہن گے چلیے حضرت بابا آدم علیہ السلام دی بارگاہ چ جا کے عرض کریے کہ تسی سارے بشر تے انسانیت دے باپ ہو ابو البشر و بشریت دے باپ ہو تے اج بارگاہ چ سفارش کرو جلدی جلدی حساب کتاب شروع کیتا جائے کیونکہ اس ویلے لوگاں نو خیال آوے گا کہ جڑی خوف تے جڑی وحشت ہون دل وچ ایدے نالوں تے رب دوزخ وچ بھیج دے خورے ایدے نالوں دوزخ وچ زیادہ آرام ہوئے جڑی اس ویلے اعمال نامے تولن تو پہلے دلاں وچ وحشت ہوے گی ساری قوماں اکٹھیاں ہو کے حضرت بابا آدم کو لا جان گیا بابا جی کچھ کرو تو ہڈی اولاد پہ تڑپ دیئے اللہ دی بڑے جلال چھے تے دعا کرو تے کوئی اللہ دی بارگاہ چھے سفارش کرو حساب کتاب جلدی شروع کیتا جائے آدم علیہ السلام فرمان گے کہ میں سفارش کراؤں میں گندم دا دانا کھا لیا سی جی اللہ پوچھ لیا کیوں کھادا سی میں کی جواب دیواں گا اذهبوا الى غیری جاؤ کسے ہور کو لے چلے جاؤ ساریاں قوماں ڈھونڈ دیاں حضرت نوح کو لے آ جان گیا امام غزالی فرما دینے آدم تو لے کے نوح تک ہوندیاں 1000 سال لگ جائے گا حضرت نوح نو ڈھونڈ کے قوماں کہن گیا لوگ کہن گے نبی اللہ دی بارگاہ سے سفارش کرو آپ نے فرمانا میرا پتر کافر سی میں او دی سفارش اللہ دی بارگاہ چ کر بیٹھا کہ اللہ نے پوچھ لیا او دی سفارش کیوں کی تھی میں کی جواب دیواں گا فرمان کے اذهبوا الى غیری جاؤ کسے ہور دے دروازے تے چلے جاؤ امتاں ڈھونڈ دیاں 1000 سال ڈھونڈ دیاں لگ جائے گا حضرت ابراہیم کو لے آن گے عرض کرن گے ابراہیم علیہ السلام سفارش کر دے ہو آپ فرمان گے میں اللہ نے آکھیا سی یا اللہ وَمَنْ تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ میں اللہ دی بارگاہ کی عرض کی تھی سی یا اللہ جیڑا میری فرما برداری کرے ہو میرے جیڑا میری نافرمانی کرے او تیرا ہی بندہ ہے تو غفور رحیم ہے جے تیرا ارادہ بنے تے بخش دے آپ نے فرمانا میں کیویں سفارش کرا میں تے گناہگاراں دی سفارش دنیا تے بھی نہ کی تھی اللہ نے جے پوچھ لیا اج کیوں آیا ہے نہ کی جواب دیواں گا دنیا ٹردی حضرت موسیٰ کو لے آن گے نبی اللہ سفارش کر دے ہو کہ آپ ہی فرماؤں گے میں ایک قبطی نو مکہ ماریا اور مر گیا جے اللہ جی پوچھ لیا موسیٰ انہوں کیوں ماریا سے میں کی جواب دیواں گا میں دی اللہ نے آکھا سی رب اغفر لی ولی اخی یا اللہ منو بخش دے میرے ویر ہارون بخش دے اج لوگاں نو میں جے سفارش لوگاں دی کی تھی اللہ نے پوچھنا تو تے آکھا سی منو تے میرے ویر نو بخش دے اج لوگاں دی سفارش کیوں کرنا ہے لوگ حضرت عیسیٰ کو لے آن گے عیسیٰ کہن گے میں بھی کیویں سفارش کر دے وا میں تے اللہ نے آکھیا سی یا اللہ جڑے نیک نے او میرے نے جڑے گناہگار نے او بندے تیرے ہی نے اللہ نے اج پوچھ لینا ہن کیوں سفارش کرنے آیا ہے نہ کی جواب دیواں گا عیسیٰ کہن گے ٹھہر جاؤ سارے نبی تانوں کسے ہور کول بھیج دے رہے نے آؤ میں تانوں دے کول لے جاواں جدی رب نے کدے موڑی نہیں آؤ سارے رل کے محمد دی بارگاہ چ چلیے سارے نبی انہاں دی امت کملی والے کو لے آ جان گیاں نوجوان پھر رنگ جدا بن جائے گا کہ ہر نظر کانپ جائے کہ محشر کے دن خوف سے ہر کلے جاد ہل جائے گا اڑ کر کالی کملی وہ آ جائیں گے سارے محشر کا نقشہ بدل جائے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ حیدری اوڑ کر کالی کمری وہ آ جائیں گے سارے محشر کا نقشہ
بدل جائے گا سارے نبی تو متاں کہ میں تے تسی کٹھے ہو کے حضور کو لا کے تے آکھاں گے کملی والے عرض کریں گے سونے سفارش کر رب جلدی جلدی عمال نامے تولے تے جلدی جلدی حساب شروع کیتا جائے بھائی پیار دی گل عرض کراں 1500 سال گزر گئے اے حدیث بیان کر دیں علماء نو سارے نو یاد ہے میں بھی اج بیان کیتی توہانوں بھی یاد ہو گئی منوں بھی پتا توہانوں بھی پتا تے ساری مخلوق نو خبر ہے کہ گل آخر تے محمد دے بوے آ کے بننی اے پکی بات ہے پھر سارے نبیاں کل کیوں جا رہے ہیں کدے آدم کل کدے نوح علیہ السلام کل کدے ابراہیم علیہ السلام کل کدے موسیٰ عیسیٰ کل سارے نبیاں دے کل ہو کے پھر آخر تے کملی والے کل ہونا تے پتا تے پہلے یہ کہ گل حضور دے کل آگے بننی پھر سارے نبیاں کل کیوں جانا ہے اصل جلہ چاہتا کہ تینوں خبر دیا ہے کہ کملی والے کل آگے گل بننی ہے اور اے محمد بعد آنے والے تسا کسے نبی دی زیارت نہیں کی تھی قیامت نو سارے نبیاں کھل جایا جائے آخر تے میرے محبوب دی بارگاہ سے آیا جائے تو انہوں پھر خبریں ہوئے گی اللہ نے جڑے کمال نبیاں نو علیحدہ علیحدہ دیتے ہیں وہ کٹھے کر کے محمد نو دے دیتے ہیں جڑے رب نے کمال سارے نبیاں نو علیحدہ علیحدہ دیتے ہو کٹھے کر کے وچ ہور ملا کے تے کملی والے نو عطا کیتے نے تینوں قیامت نو ناز آوے گا کہ شکر ہے یا اللہ تو مینوں محمد دا امتی بنایا ہے بھئی اللہ سانو کسے ہور نبی دا امتی بنا دیندا تے اساں دھرنا کو تھوڑا دے لینا سی کہو جی ڈاکٹر صاحب بھائی عبدالجواد سردار صاحب اساں کوئی دھرنا بھی نہیں دے لینا کوئی احتجاجی جلوس بھی نہیں سی کر لینا کہ یا اللہ سانو اس نبی دا امتی کیوں بنایا تو مقدرہ تے ناز نہیں کردا کہ اللہ نے جدو قیامت نو روحاں وڈیاں تے آکھے آدم آ تیریاں روحاں آ تیرے امتی ابراہیم آ تیرے امتی اے نوح تیرے امتی موسیٰ تیرے امتی عیسیٰ اے تیرے امتی اپنے مقدرہ تے ناز کر تو ازل دے دہاڑے محمد دی وانڈ وچ آ گیا تینو کملی والے اپنی وانڈے چ رکھے تینو سونے اپنی غلامی واسطے قبول فرمایا جتھے نبی دعاواں کر دے رہے کہ یا اللہ اللہم اجعلنی من امت محمد یا اللہ من محمد امتی بنا دے اور تو تے دعا بھی نہیں کیتی رب نے پھر بھی تینو محمد امتی بنایا ہے ناز کر مقدرہ قیامت نو سارے نبی تے امتہ کٹھیاں کے حضور کو لامن گیا رنگ پیش کرنا کہ عرض کی میں کرنی ہے سارے اسی سارے کملی والے نو عرض کر رہی ہیں نانیر وگایا بن دیئے نہ دکھڑے سنایا بن دیئے کملی والے سارے نو دکھڑا بھی سنا لیا رو کے بھی بکھا لیا پر نانیر وگایا بن دیئے نہ دکھڑے سنایا بن دیئے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا بن دیئے قیامت نو پکی گل تینوں پڑھنا پوے گا کہ اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا اوے اچھا بولو موتیاں علی سرکار گل تیرے بنایا تے جے قیامت نو کہنا ہی پہنا ہے تے آج ہی سبق یاد کر لو کرو سارے ہاتھ بلند سارے ہاتھ اچھا کرو ان سارے مل کے سبق یاد کر لو اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا یا اللہ جیڑا پڑھیں دی گل بن جائے اللہ دیا اللہ دیا اللہ دیا سونے محبوبہ گل تیرے بنایا بن دیئے سارے کملی والے کلے آ جانا ہے سونے کرم کر دے میرے آقا نے فرمانا ہے آ جاؤ آ جاؤ آؤ میرے پیچھے یہ بڑا طویل عنوان ہے میں اگلے دن شہزاد ساؤنڈ سسٹم والے کو لاجے بھی تقریر لے کے جائے ہو جی شفاعت مصطفیٰ
دیپالپور دے اندر تقریباً میں 2.5 گھنٹے دا شفاعت مصطفیٰ دا اگلے دن خطاب کر کے گیا. یہ ایک حدیث ہی میں پوری 2.5 گھنٹے جو بیان کی تھی شفاعت رسول والی. ٹھیک ہے یہ بھی بیان اج لے کے جائے جی. ایک علیحدہ سنا دینا. چلو سبحان اللہ نہ بولو پر گھر جا کے ایک باری ضرور بولے آج. صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ. تو نبی کریم نے فرمانا آجو میرے نال. سرکار نے ساری نبیاں انہاں دی امتاں نوں تے اپنی امت نوں اکٹھیاں کر کے جدو اللہ دی بارگاہ چ لے کے جانے تے نبی کریم فرماتے نے میں سجدے چ سر رکھ دیواں گا. جدو حضور فرماتے نے میں سجدے چ سر رکھنا تے اللہ دی آواز آنی ارفع رأسک سر اٹھاؤ میرے سونے. آ جڑے اڈیاں چوک کے کہندے نے کہ میں نبی پر گئی ہوں. انہوں کہو تو ساری عمر سجدے چ گزار پالا ویکھیے رب دی آواز آندی ہے کہ سر اٹھا. اور نبی دیاں ریساں کرنے والے میرے نبی نے ایک کوئی سجدہ کرنا ہی تے اللہ دی آواز آنی ہے سونیا سر اٹھا میرے محبوبہ. اللہ نے فرمانا سل تو عطا مانگ سونیا میں تینوں عطا کراں. مقدی مقادمہ رب نے فرمانا وشفاعت شفاعت سونیا سر اٹھا جی میں آنکھیں گا میں کر لوں آگے. اٹھاؤ اٹھاؤ سر میرے محبوب. رنگ ایسا ہوئے گا گناہگار جو محشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں سرکار کہیں گے. سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں امت کی بخشش کا اصرار کریں گے. اچانک اللہ دی آواز آوے گی یہ قہر و غضب میرا تیرے دشمن کے لیے ہے اور تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے. تیرے چاہنے والوں سے تو ہم پیار کریں گے. نبی کریم فرماتے نے میں سجدے چ سر رکھیا ہونا تے اچانک اللہ دی آواز آنی ہے سر اٹھا. جڑے کہندے میں نبی ورگئی ہاں تے نبی میرے ورگئی ہے. پوچھئے جی کیویں تے کہندے نبی بھی کھاندا تے اسی بھی کھانے نبی بھی پیندا تے اسی بھی پینے ہاں. نبی نے بھی شادی کیتی اساں بھی شادی کیتی نبی دے بھی بچے ساڈے بھی بچے تے نبی ساڈے طرح بشر قل انما انا بشر مثلکم. اللہ قرآن چ کہندا محبوب تسی کہہ دے میں تہاڈی طرح بشر ہاں. بھائی تسی کتے مدرسے یا سکول جاندے ہو صبح بچیاں نوں بھیج دیو تے تسی بچپن چ پڑھ دے رہے ہو. قاری صاحب کے بلا بچے پڑھاندے ہون صبح تے قاری صاحب بچے نوں قاعدہ پڑھاواں تے کہن بیٹا پڑھ الف زبر لام ال ہا زبر میم ہم. بچہ کہے ال زبر لام ال ہا زبر میم ہم. قاری صاحب کہن پڑھ دل پیش دو بچہ پڑھے دل پیش دو. ہجے نال پڑھاون قاری صاحب ہجے نال جنوں اسی پنجابی وچ کہنے جوڑ توڑ دے نال پڑھانا جوڑ کر کے پڑھانا ہجے نال. بچہ بھی پڑھے الف زبر لام ال تے قاری صاحب بھی پڑھے الف زبر لام ال. قاری صاحب بھی پڑھے ہا زبر میم ہم تے بچہ بھی پڑھے ہا زبر میم ہم تے قاری صاحب بھی پڑھے دال پیش دو تے بچہ بھی پڑھے دال پیش دو. قاری صاحب پڑھن اے بن گیا بیٹا الحمد تے بچہ بھی پڑھے جی الحمد. تے او تے دور کھلوتا ہے کہ بندہ دیکھ کے ہنس گیا کھلو جی استاد تے شاگرد دونوں ایک ہو جیسے ہیں. کیوں بھائی الحمد بچہ دیکھو جی دونوں ایک ہو جی. کوئی اللہ نہ کرے گونگا بندہ ہوئے تے ڈاکٹر صاحب ٹھیک بندہ بھی گونگا بھی اشارے نہ گلا کرے تو ٹھیک بندہ بھی اشارے نہ گلا کرے تے دور ویکھا بندہ ویکھا کہ دونوں ایک ہو جائی نہیں سمجھ آئی. وہ ساڑھے علاقے بچے نو مارے نا ماں نے تھپڑ تے بچہ روندا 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 ماں نہ ناراض ہو کے تے بیڈ دے نیچے چھپ گیا تے روئی جاوے بیڈ دے نیچے. تھوڑی دیر بعد او دا باپ آیا نا تے باپ نے پوچھا روندا کیوں ہے. ماں کہنے لگی میں مارے بیڈ دے تھلے چھپ گیا.
باپ نو بچے تے رحم آیا ترس آیا باپ بھی نہ بیڈ دے نیچے گیا کہ میں بچے نو نکال کے لے کے آواں باپ جو بیڈ دے نیچے گیا نا تے بچہ روندا روندا ہس پیا تے باپ کہنے لگا ہسیا کیوں میں کہنے لگا تانوں بھی امی نے ماریا ہے تسی بھی اس واسطے بیڈ دے نیچے آ رہے ہو استاد دیاں حرکتاں ویکھ کے تے بندہ آکھے کہ استاد تے شاگرد ایک جیسے گونگے دے نال صحیح بندہ بھی اشارے کرے دور گلو کے بیکن والا آکھے کہ نا جی یہ بھی گونگا ہی ہے ارے نا گونگے نو تے اشاریاں دی لوڑ ہے ٹھیک نو اشاریاں دی لوڑ کوئی نہیں او تے گونگے واسطے اشارے پہ کردہ ہے استاد نو ہجے تے جوڑاں دی لوڑ کوئی نہیں او تے بچے نو سمجھا والی اشارے پہ کردہ ہے بچے نو سمجھا والی جوڑ پہ کردہ ہے نبی نو کھانتا پیندہ بیخ کے اپنے برگا کہنا والے آج تینو کھان پین دی لوڑ ہے نبی نو کھان پین دی لوڑ کوئی نہیں یہ نبی کھاوے پیوے نا تینو کی میں پتہ لگے حلال کی ہے حرام کی نبی نو ضرورت نہیں نبی دیاں ادامہ وے کہ اپنے آپ ورگا کہن والے آ انہوں زمین دے فرش تے ٹردہ وے کہ اپنے ورگا کہنا کدے کدے انہوں عرشاں تے سنے جوڑا بھی ٹردہ وے کیا کرا تو تے نہیں ویکھیا تو کہنا میرے ورگا تے جنہ ویکھیا ہی انہوں نے پوچھو وہ کہندے نہیں چپ کر مہر علی تھے جا نہیں ہو بولن دی ماشاءاللہ توجہ ہے جی سارے لو بھائی میں آخری گل کوئی سجدہ کرنا تے آواز ہونی سونے سر اٹھا نبی کریم فرماتے نے پھر میں شفاعت کرانگا انج دی شفاعت میرے نبی کرنی ہے گناہگاراں میرے نبی دوزخ چوں نکال کے جنت ول لے کے جانا ہے اعلی حضرت فرماتے ہیں جدو دوزخ جو میرے نبی نے پیار کر کے شفاعتی لأہل الکبائر من جدو نبی کریم نے دوزخی چو گناہگاراں نو نکال کے شفاعت کر کے جنت وال بھیجنا ہے راج نیک کھلوتے ہومن گے جنہ کدے گناہ کیتے ہی نہیں اعلی حضرت فرماتے ہیں نیکاں نے گناہگاراں نو پکڑ کے کہنا ہے او یار 2-4 گناہ ادارے دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے آخری گل بھائی مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں آجڑی پہ بکریاں چارے توجہ ہے تو آجڑی بکریاں چار رہے اچانک جدو اثر دی نماز دا ویلا ہویا نا دیگر دا ویلا دیگر تے دن گیا محمد اوڑک نو ڈوب جانا اچانک ایک بھیڑیا بگیار ایک بکری دے پیچھے لگ گیا تے بکری ڈر کے دوڑی بکری دور چلی گئی تے بگیار بھی پیچھے دوڑ رہا ڈر دی بکری اتنی دور چلی گئی کہ بکری نے اچانک اونچی جگہ تو چھلانگ ماری نیچے تے نیچے دل سی مولانا روم فرماتے نے بکری دل پھنس گئی بگیار نے بھی بکری دے پیچھے چھلانگ ماری وہ بھی دل دے وچ گر گیا وہ بھی پھنس گیا بکری بھی دل دے وچ کیچڑ دے وچ جا رہی تے بگیار بھی جا رہا تے بگیار اونچی روے تے بکری اونچی ہسے مولانا روم فرماتے نے بگیار روے تے بکری ہن ہسے تے بگیار بکری وال ویکھ کے کہنے لگا مر تے تو بھی جانا ہن تے مر میں بھی جانا دوویں دل وچ پھنس گیا تے میں رونا تو کیوں ہسنی ہے بکری بگیاڑ وال ویکھ کے کہن لگی بے او ویکھ سورج ڈوب چلے آئی بگیاڑ کہنے لگا پھر کہنے لگی جدو اندھیرا ہو جانا ہی میرے مالک میرے آجڑی نے بکریاں گھر لے کے جانا ہی انہیں جدو پاڑے سے بکریاں لے کے جانا ہی انہیں بکریاں والے جھاتی مار کے بکریاں گننی آنے بیچ ایک کوئی نہیں ہونی انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے انہیں ڈھونڈ دیا آؤ کہ میں نو ڈھونڈ کے نکال کے لے جانا ہے وے میں بچ جانا تو مر جانا ہے اوہ نوجوانوں پتہ لگ گیا ہو دیدم پیچھے کوئی سائیں ہوئے او بچا لیندہ جدہ کوئی سائیں ہوئے خواجہ غلام فرید نے فرمایا عملہ والے لنگ پار گئے
پر بے عمل غوت کھاندے غلام فریدہ اڈ بن نہیں دیندے ہندے گاؤں مل پیر جنان دے انجی قیامت دیارا ہوئے گا ایک گناہگار فرید دو دخل لے کے جان گے حضرت آدم کے فرمان گے محمد تو آدھے غلام نو دو دخل فرشتے لے کے جا رہے میرے آقا فرمان گے کیوں لے کے جا رہے فرشتے کہن گے جی دے گناہ زیادہ نیکیاں تھوڑیاں حضور فرمان گے دے عمل تولو او دے عمل تولے جان گے گناہ زیادہ نیکیاں تھوڑیاں میرے آقا اپنی جیب دے بچوں ایک پرچی نکال کے او دیا نیکیاں جو رکھن گئے او دے نیکیاں زیادہ گناہ تھوڑے ہو جان گے اللہ فرمائے گا نو جنت لے جاؤ او گناہگار آکھے گا سونی شکل بالے آؤ اج ماں پتر دی نہیں بن دی اس معاشرت میدانے پیو پتر نہیں پہچان رہے اولاد اپنے ماں پیانوں بول گئی یار یاراں تے باغی ہو گئے سونیا تو کون ہے جڑا میرے کمیں آیا ہے فرمایا میں تیرا نبی ہاں او کہے گا سونیا اے کیڑی نیکی ہے جڑی مینوں یاد ہی کوئی نہیں حضور فرماؤں گے تساں بھول جانا ایسا بھولنا کوئی نہیں میرے آقا نے فرمانا ہے ایک رات سون لگیا میرے تو درود پڑھ گیا ستا ہے میں تیرا درود سنبھال کے رکھیا جدو پتہ ہی حق فریدیا جدو پتہ کہ قیامت نو کام کملی والے ہونا آؤ پھر آج دنیا دی زندگی چی حضور نال یاری لگا لو حضور نال غلامی دا رشتہ پکا کرو نبی کریم تو درود و سلام پڑھیا کرو نماز پنج گانا پڑھیا کرو ادا کریا کرو غریباں دا خیال رکھیا کرو اپنے ہمسائے دا خیال کرو یتیماں دے سرات ہاتھ شفقت ہاتھ رکھو اور اپنی کوشش کریا کرو کہ مال دی زکاة بھی ضرور ادا کریا کرو صدقات و خیرات کرو اللہ تعالیٰ ساری حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین